تار ایڈی کو آ بھائی؟ آواز چیک کرو، آواز ٹھیک آندی؟ شہنشاہ نور، میں کر دیندا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ تیری اوٹھ پناہ خدایا، ہور نہیں کچھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اور شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہندا، سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاریب اے پھلاں تے کلیاں دا رب اے، جو ولیاں رسولاں پیغمبراں دا رب اے۔ منگو جے تھوڑا، اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے اور سب دا خدا اے۔ پروردگار دے اتے سچے نام توں ماں کھیڈ کبڈی دا اور اپنی گل بات دا آغاز کردے آں۔ عید الاضحیٰ فلڈ لائٹ کبڈی ٹورنامنٹ۔ دھرتی آ جی، اوہ دھرتی آ جتھے کہندے سلاگ سپوت پیدا ہوئے آ۔ اوہ دھرتی آ جنہے کبڈی نال وفا کیتی اے، کبڈی پروموٹ کیتی اے، پنجابی کلچر پیار کیتا، پنجابی کلچر نال محبت کیتی، پنجابی کلچر نوں سپورٹ کیتا۔ 143 ڈوگرانوالی۔ انتہائی شکریہ ادا کراں گے جناب چوہدری شبیر چٹ جی اور نال نال سٹار کلب آباد اور تحصیل سمندری دا منیا پرمنیا پنڈ۔ کبڈی دی گل بات کریے، بہت کبڈی کلچر پروموٹ کیتا، سو میرا سلام ایہناں سارے بھراواں نوں۔ مظہر ڈوگر جی کیتا، سو میرا سلام ایہناں سارے بھراواں نوں۔ مظہر ڈوگر جی اور شبیر چٹ جی اور میرا بھرا چوہدری انعام اللہ ڈوگر جی، طاہر ڈوگر صاحب، طارق نمبردار جی، عمر گجر جی اور نال نال زاہد ڈوگر جی اور دیگر جنے متر نال نیں، سب دی محبت نوں سلام، سب دے پیار نوں سلام۔ سو کہندے سمندری کبڈی کمیٹی رول دے مطابق اور سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق چیک نمبر 143 بلے کبڈی دی ہون لگی دھن دھن، بلے کبڈی دی ہون لگی دھن دھن۔ اور پہلی ٹکر، پہلا مقابلہ چیک نمبر 47 کپ کھتراماں میراں کبڈی کلب مطلوب علی مطلوبہ بمقابلہ چیک نمبر 45 اڈا جابر کموہ کبڈی کلب کوچ سیف سہوترا۔ کبڈی دی ہون لگی بلے بلے، کبڈی دی ہون لگی دھن دھن۔ اور ایس ٹائم کہندے کوچ سیف سہوترا کھیڈ میدان دی رونق، ویلکم بخیر راغلے ست بسم اللہ۔ اور نال نال کہندے استاد محترم استاد رانا شکیل، چیک نمبر 228 گابے نال ڈڈا۔ ایس ٹائم ساڈے ٹیکنیکل آفیشل نیں، ٹیکنیکل ریفری نیں، میری کھیڈ میدان دی رونق نیں۔ اور نال نال جناب استاد محترم استاد شہباز گجر جی، موسٹ ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور نال نال کہندے کوچ سیف سہوترا اپنے سارے انمولے ہیرے لے کے میری کھیڈ میدان دی رونق۔ اور اک پاسے جناب میرا ویرا، وڈا ویرا میرا جناب ٹوبے دا فخر اے، پاکستان دا فخر اے ایس ٹائم۔ پاکستان دا جنہے ہلالی پرچم دنیا بھر دے اچا کیتا۔ تن ٹور آ میرے بھرا دے باہر دے، علی باجوہ، سو international kabaddi commentator, S time ویرا میرا ضلع ٹوبے توں مہمان آ، بھرا گراؤنڈ آمد، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ تاں ٹیم جیہڑی کھیڈ میدان دے اندر اتری اے، جابر کموہ کبڈی کلب 45 اڈا، بلال کموہ ورگے انمولے ہیرے، عادل کموہ دا ویرا، چاچا اختر پیٹی دا پت، ایس ٹائم میدان دی رونق، ندیم کموہ دا بھتیج، نال نال کہندے ایس ٹائم لالا صابر کمبوہ، نال نال چھوٹا جابر۔ جابر، لالہ عرفان کمبوہ بلے بلے کراؤن واسطے میدان دے وچ بالکل تیار بر تیار۔ نال نال کہندے ورھیاں بعد گراؤنڈاں دی رونق، لالہ سلیمان، جابر کمبوہ دا چہیتا پنڈ 45 اڈا، صدقے، صدقے ایس ٹائم رانا سلیمان میدان دی رونق، پروردگار کرے کرم۔ نال نال راجہ مانی، چیک نمبر 388، پنڈ استاد منڈے دا قیصر جٹ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چھوٹا ایس ٹائم پرنس کبڈی دا، چھوٹا ظفر کمبوہ، مجاہد کمبوہ، نال نال کہندے بھانا سہوترا، لالہ ارسلان کمبوہ، لالہ ثاقب کمبوہ، صدقے ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ جابر کمبوہ کبڈی کلب۔ سو دوسری ٹیم مہربانی کرنی اے گراؤنڈ چ آ جے، دوسری ٹیم مہربانی کرنی اے گراؤنڈ چ آ جے۔ 47 گابے کھتراواں بھا مطلوب، کتھے رہ گئے او؟ ٹیم مہربانی کرنی، ذرا گراؤنڈ چ لے کے آؤ۔ سو جیہڑا جیہڑا بندہ کہندا نا کہ میں پنجابی آں، اک واری تاڑیاں مارو پنجابیو کبڈی واسطے۔ اور ایہہ سلام اے مظہر ڈوگر بھرا نوں، عمر گجر ویر نوں، اور نال نال جناب ساڈے چودھری خالد محمود جٹ آف سودھیا، جناب دی محبت دا بہت شکریہ۔ اور نال نال مساجد مختار جٹ۔ مساجد مختار جناب چودھری ساجد مختار جٹ، چیک نمبر 142 گابے، نال نال زاہد ڈوگر جی، سو بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ اور چلے گا میچ لائیو پوری ورلڈ تے۔ جناب ساڈا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، جناب مہر عثمان اشرف، جنہاں ویراں نے کہندے کبڈی دی گل بات کریے نا آپاں، جنہاں نے کبڈی نوں سپورٹ کیتا، کبڈی نوں پروموٹ کیتا، فیر تھوڑے عرصے وچ بہت زیادہ پروردگار نے عزت نال نوازیا۔ تاں سپورٹ نواں لاہور یوٹیوب چینل مہر عثمان اشرف بھرا، اور نال نال 4U news HD kabaddi YouTube channel Qasim کمبوہ۔ بھا مطلوب، کتھے رہ گیا یار؟ ٹیم گراؤنڈ چ لے کے آ اپنی۔ کہ ساڈے گھر جے دانے ہوندے، ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل سسٹل لا کے رکھدے۔ فیر سارے کردے کماں ولے، پنڈ وچ ہوندی بلے بلے۔ تے لوکی سانوں چودھری کہندے، شام نوں ساڈے پیندی بہندے۔ کار چ بہہ کے تھانے جاندے، ون سونے کھانے کھاندے۔ تے جو دل چاہندا اوہ کر لیندے، بڈھیاں ہو کے حج کر لیندے۔ ساڈے گھر جے دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ اور میں بندہ کس جوگا مولا، کرم نیں سارے تیرے۔ ککھاں وانگ رل گئے ایتھے کئی جماعتی میرے۔ تے بن شرطوں توں جنہوں چاہویں، جنا مرضی دیویں۔ سون دے وچ توں سکیاں رکھیں، اسو وچ بھیویں۔ تے پاگل نیں اوہ جیہڑے دھوناں اچیاں کر کر پھردے۔ موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے۔ تے اک توں اک ودھ سورما اس دھرتی تے آیا، نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ۔ تے نیویاں ہو کے نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے۔ اور سلوٹ آ، سلام آ مظہر ڈوگر بھرا نوں کہ جس ویر نے کبڈی نال محبت کیتی اے، کبڈی نال پیار کیتا۔ جیہڑا جیہڑا بھرا کبڈی نال پیار کردا، اک واری سردار مظہر ڈوگر واسطے تاڑیاں ٹکا کے مارو۔ اللہ کرے جتھے کتے کبڈی گئی آ، پنڈ 43 دا اس ویر نے اوتھے اوتھے ناں پہنچایا۔ سٹار کبڈی کھڈاری آ مظہر ڈوگر میرا ویرا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ Hello, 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 mic check, hello, hello, hello. Eco کڈھا دے۔ Hello, hello, hello. آواز اونی کھول جنی پہلاں کھولی۔ Hello, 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 hello. تھوڑی جیہی مڈ گھٹا۔ Hello, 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 hello. Vocal دے تھوڑی جیہی نوں۔ Hello, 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 hello. تھوڑی جیہی ہور ووکل دے۔ Hello, hello, hello. Mic check, hello, hello, hello. تھوڑی جیہی ایکو دے ہن۔ ہیلو، بالکل نامعمولی۔ Hello, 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 hello. مان، جتھے پہلاں بولیا سی، اوتھے بولنا۔ ہیلو بھائی ڈھول، اللہ دعا کر لئی آپاں، اجازت ہے ڈھول والے بھائی۔ Hello, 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 hello. میراں کبڈی، کدھر ماڑا کیمرہ فوکس کریو۔ تاں ایس ٹائم کہندے بھانا سہوترا بھرا ساڈا جابر کمبوہ کبڈی کلب، ایس ٹائم برینڈر جاپھی چڑھدی کلا دا سٹار، پروردگار کرے کرم، زندہ باد۔ پروردگار کرے کرم، زندہ باد۔ Hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان۔ بلال کوئی نہیں تے 70 اونٹھاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر تے جی رب نے دوسری۔ کہن دا مینوں نہ ول آیا، جنہوں ول آیا اوہ ولی ہویا، لایا، جنہوں ول آیا اوہ ولی ہویا۔ علی لے کے رحمت دی چھل آیا، نام رحمت دا جام توحید دا اے۔ سوہنا کھڑکدا حیدری ٹل آیا، مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اللہ پاک دے اچے سچے پاک ناں توں، جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک اتے۔ اگے میرا چھوٹا ویر شکیل گل کر رہیا سیگا کہ کھیڈاں کراؤنیاں بہت چنگی گل اے۔ میں گل کرنا ہندا کہ دین دے کماں توں بعد اول ساڈے لئی دین دے کم آ، اسلام دے کم ساڈے لئی پہلاں، اس توں بعد ایہہ کھیڈ کراؤنی وی اک چنگیاں کماں دے وچ گنیا جاندا اے۔ اور کھیڈاں کراؤنا ہاری ساری بندے دا کم نہیں ہیگا، ہر چودھرا دا کم نہیں ہیگا، ہر پنڈ دا کم نہیں ہیگا۔ ایہہ کھیڈاں زندہ دل علاقیاں دا، پنڈاں دا ثبوت دیندیاں۔ اور اگر گل کریے نا، ہر دھرتی تے اک ادھا سلگ سپوت ضرور ہوندا، جیہنے دھرتی دا ناں بنایا ہوندا۔ اور چنگیاں نسلاں وچوں چنگے ہی پت پیدا ہوندے آ تے چنگیاں نسلاں چنگیاں دھرتیاں تے پائی جاندے آ۔ ایس پنڈ دا نام اگر کبڈی جگت دے وچ کسے نے زندہ رکھیا، علاقے وچ کسے نے کبڈی دے ودھا لئی قدم چکیا، اک بہت ہی نفیس طبیعت دا انسان سردار مظہر ڈوگر، ایسے ہی دھرتی دا جمپل، ایسے دھرتی دا سلگ سپوت۔ رب ہمیشہ تتی لو توں بچا کے ساڈے اس بائی نوں رکھے۔ مدثر ڈوگر ہووے، بہت زیادہ جیہڑی ڈوگر پریوار دا بہت زیادہ دین آ اس دھرتی نوں۔ اور ایہہ اور ایہہ دھرتی نوں مان رہوگا کہ اس دھرتی توں مظہر ڈوگر ورگے سلگ سپوت پیدا ہوئے آ۔ اج ایہہ جیہڑا کبڈی کپ آ، اک بہت ہی جیہڑا نا میں کہندا ہندا کہ پاکستان دے وچ کبڈی دے وچ بہت نیگیٹو گلاں جیہڑیاں آ گئیاں سیگیاں۔ اور آہ جیہڑا کپ آ اک کمیٹی دے تحت سمندری کبڈی کمیٹی دی چھتر چھاویں بینر ہیٹھ ہو رہیا۔ ایہدے وچ وادھا جیہڑی گل دا نا، اوہ جیہڑی گل دی گھاٹ آ پاکستان دی کبڈی نوں، پہلی تاں ٹائم سر نہ آؤنا ٹیماں دا، ایہناں نے اوہ ختم کیتا، ٹائم سر ٹیماں آ رہیاں۔ دوئی گل جیہڑی ایہہ بام تیل دا خاتمہ کیتا، آہ منڈا اوس پنڈ دا، اوس کلب دا، ایہہ وی گلاں ختم کیتیاں۔ اور ریفریاں نوں باقاعدہ عزت دین دا وی ایہناں نے پربندھ کیتا کہ کوئی پلیئر ریفری نال گل نہیں کر سکدا۔ بہت زیادہ چنگے کم جیہڑے آ سمندری کبڈی کمیٹی نے کیتے آ۔ ایہہ وی جیہڑا کبڈی کپ آ سمندری کبڈی کمیٹی دے بینر ہیٹھ آ۔ اور چنگا دن اج عید الاضحیٰ دا دن آ، بھاگاں والا دن آ ساڈے مسلم بھائیاں لئی۔ اور ساڈے ولوں ڈھیر مبارکاں عید الاضحیٰ دیاں سارے متراں نوں۔ اور اج دے مین آرگنائزراں دے وچ جناب سردار مظہر ڈوگر، سردار طاہر ڈوگر، جناب سردار انعام اللہ ڈوگر صاحب، جناب ایہہ ساڈے کھیڈ پروموٹر وی ہے سردار انعام اللہ ڈوگر صاحب، جناب چوہدری شبیر جٹ، جناب چوہدری مساجد مختار جٹ 142 گابے، جناب چوہدری خالد محمود جٹ صاحب 141 والے، زاہد ڈوگر فلاور ہاؤس سیالکوٹ 142 والے، طاہر محمود نمبردار صاحب 143 اور عمر گجر 142 اور نال نال شبیر جٹ 469 والے۔ سارے متراں دا میری طرفوں، وشیش طور تے سردار مظہر ڈوگر طرفوں ڈھیراں ڈھیراں سارا دھن واد۔ جیہڑا متراں دا محبتاں پیار کرن دا بہت زیادہ ستکار۔ اج دا پہلا میچ جیہڑا لالہ جابر کمبوہ، لالہ علی ظفر کمبوہ، 45 اڈا بمقابلہ میراں کبڈی کلب 47 کھتراماں۔ اگر 45 دی گل کریے تاں ایس دھرتی توں وی ماں نے ہیرے ہی پیدا کیتے آ، لالہ جابر کمبوہ، لالہ علی ظفر کمبوہ۔ اور دوئے پاسے اگر میراں کبڈی کلب دی گل کریے، ایہہ اوس کھڈاری دا پنڈ آ جیہدے ہمیشہ ریکارڈ رہے آ، ریکارڈ رہو گے۔ مطلوب والے مطلوبہ تن بھائی کبڈی جگت دے وچ کھیڈے آ۔ سردار ایہہ مظہر ڈوگر نے جیہڑی ٹیم سدی نیں اج ایہہ میراں کبڈی کلب، پہلاں استاد مقصود کھیڈیا، پاکستان آرمی دا بہت ودھیا کھڈاری ہویا، فیر مطلوبہ کھیڈیا، فیر ندیم سجاد کھیڈیا۔ ایہہ تن بھائی کھیڈ ڈوگر، ساڈا چھوٹا بھائی سردار مدثر ڈوگر، وزنی کبڈی کپاں دے وچ باہلی منگ ہے اس کھڈاری دی۔ سردار مدثر ڈوگر، ساری ٹیم دا، سردار مظہر ڈوگر دی سارے کھڈاریاں دا بہت بہت زیادہ سواگت ہے۔ لے پہلا میچ شروع کراؤ۔ اج دا پہلا سیمی فائنل میچ 143 ڈوگراں دی دھرتی، تحصیل سمندری دے مہان پنڈ، اور پہلا سیمی فائنل میچ کھیڈیا جاؤگا گراؤنڈ دے وچ۔ کہ ویکھ پنڈ وچ پھردے آ شیر سجنا، جو انساناں دے ہونے اج پھیر سجنا۔ ویکھو کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ تے ہے مہر سجنا۔ سچے بادشاہ دیاں مہراں، ماپیاں دی اسیساں لے کے آؤن والے کھڈاری ایس ویلے گراؤنڈ دے وچ۔ دوئے پاسے رب سردار مظہر ڈوگر اور 50 چک دی ٹیم جیہڑی ایہہ وی تقریباً ریڈی رہے۔ دوآ سیمی فائنل میچ ایہناں وچالے ہوؤگا۔ میرے نال میرا چھوٹا بھائی آ شکیل اور میرا سینئر آ شہزاد بھٹی۔ سو سواگت، ست بسم اللہ جناب، دھن بھاگ۔ اج دا پہلا سیمی فائنل میچ گراؤنڈ دے وچ، جیہڑا ٹیماں گراؤنڈ دے وچ پہنچ چکیاں۔ جناب بہت بہت شکریہ سارے متراں دا، آؤن والے سارے پریمیاں دا۔ سپورٹس سینما لاہور، سپورٹس سینما لاہور نا میرے دل چ وسدا ایہہ چینل۔ قسم لوکی پچھدے آ، توں سپورٹس سینما لاہور نال باہلا پیار کیوں کردا؟ پہلی گل تاں ایہہ کہ پاکستان دا پہلا چینل آ جیہڑا انٹرنیشنل لیول تے کوریج کر کے آیا۔ جد اسیں ایس وار بحرین کبڈی کپ تے گئے دسمبر وچ، ایہہ اوتھے وی لائیو چلا کے آئے آ۔ نال قاسم 4G HD kabaddi T V. دوئی گل جیہڑی ایہناں نے کیتی ہے نا ہن، میرے حساب نال پاکستان وچ پہلی وار ایہہ ہون لگا۔ سپورٹس سینما لاہور والے فوکس کر لو تھوڑا جیہا۔ احمد گجر آ جی، ایہدا اونر دبئی وچ وسدا، میرا بہت ہی بھراواں ورگا ویر آ۔ اگلے دن نا میں شکیل جٹ دے ناں دا کپ کرایا 320 دے وچ نا، تاں احمد گجر نے مینوں پچھیا، تینوں کسے پروموٹر نے پیسے دتے آ؟ میں کہیا نہیں۔ آہندا کسے نے باہروں پیسے گھلے؟ میں کہیا نہیں۔ چار انٹرنیشنل کلب سدے، اٹھ کلب ٹوبھے دے سدے آ، باہلا خرچہ ہویا، لیکن اپنے بھرا لئی۔ نہ کوئی آپاں نوں مطلب آ، نہ کوئی مفاد، آپاں شکیل جٹ دے ناں لئی، اوہدے پریوار لئی کھڑے آں۔ فیر احمد گجر نے جیہڑا اعلان کیتا، اوہناں نے ایہہ اعلان کیتا کہ اگلا کپ دس کدوں کرائیے؟ میں کہیا جد مرضی کرا لا۔ آہندا شکیل جٹ دی برتھ ڈے کدوں آ؟ میں کہیا 10 اکتوبر نوں۔ آہندا شکیل جٹ دی برتھ ڈے تے کپ کرا، چار وڈے انٹرنیشنل کلب سد، اٹھ ضلعے ٹوبھے دے سد، وزن دے کپ کرا، چاہے 25 لکھ خرچہ آوے۔ سپورٹس سینما لاہور شکیل جٹ دے ناں توں وار کے 25 لکھ دیوے گا۔ اک واری تاڑی مارو سپورٹس سینما لاہور یوٹیوب چینل لئی۔ اور ایہہ کپ جیہڑا میں کرا رہیا 10ویں مہینے دی 10 تاریخ نوں، شکیل جٹ میموریل کبڈی کپ، انشاءاللہ پاکستان دا ہر کھڈاری کھیڈوگا۔ رب ٹوبھے دی دھرتی دے اتے احمد گجر، میاں سمان اشرف، میاں عمران اشرف، بہت شکریہ۔ اوہدا پہلا انعام جیہڑا 10 لکھ روپیہ، چوہدری سلمان فیاض وڑیچ، میرا سعودی والا بھائی جیہڑا میرا دے رہیا مینوں، اوہدیاں محبتاں دا بہت شکریہ۔ شکیل جٹ نوں اک واری فیر چیتے کراں گے 10ویں مہینے دی 10 تریک نوں۔ لے بئی میچ شروع کراؤ جی۔ میچ بائی جی، سمندری کمیٹی ٹھنڈی جیہی پے گئی اے۔ شکیل صاحب، مینوں نا، میں ویکھ رہیا، محنتی آ تہاڈے اگے ہوندا۔ اوہ مسئلہ نہیں بنیا نا، بندیاں دا رولا بنیا۔ جابر سارے منڈے اپنے آ۔ جابر دا منڈا کوئی باہر نہیں اے۔ نہیں، میری گل، اک منڈا اوپن اے نا، اودھر ہن شبیر بلی، میری گل سن۔ ہاں، نہیں۔ Hello, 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 mic check, hello, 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 DJ Azeem, hello, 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 mic check, hello, hello, mic check, hello, hello. بھاری گل تھوڑی۔ Hello, hello, hello. أعوذ بالله من الشيطان الرجيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني علما، رب زدني علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، تے ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ شروع دے ناں توں میں گل کرنا چاہندا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ تے مینوں تے ساغر بس اینا پتا اے کہ منگو جے تھوڑا، اوہ دیندا رجا اے۔ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، تے علی کہن دا مینوں نہ ول آیا۔ تے جینوں ول آیا اوہ ولی ہویا، تے علی لے کے رحمت دی چھل آیا۔ تے نام رحمت دا جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ڈھل آیا۔ تے مشکل اوس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ مشکل اوس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اور انتہائی شکریہ ادا کراں گے کہ اج دا ایہہ پھبیا سجیا ہویا تگڑا کبڈی میلہ، اج عید الاضحیٰ دا دن اور فلڈ لائٹ کبڈی ٹورنامنٹ اج جناب ڈوگر کبڈی کلب 143، جناب ڈوگراں دے زیر اہتمام اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ۔ ڈوگر کبڈی کلب دیاں پوریاں محبتاں۔ لائیو چل رہیا جناب سپورٹس نواں لاہور اور دوجی سائیڈ تے 4U news, HD plus kabaddi T V. جناب شکریہ ادا کراں گے جناب ساڈے بھائی جناب شبیر جٹ صاحب، جنہاں دیاں خصوصی محبتاں، اوہناں دے نال جناب ساڈا ویرا اک وڈا مل کبڈی دا، ایسے پنڈ دا سپر سٹار کبڈی کھڈاری سردار مظہر ڈوگر، جیہدیاں پوریاں محبتاں اور نال نال جناب شکریہ ادا کراں گے جناب اک اچا سچا ناں بھائی 143 ڈوگراں دی دھرتی دا سردار انعام اللہ ڈوگر صاحب، جنہاں دیاں خصوصی محبتاں اور نال نال جناب سردار طاہر ڈوگر صاحب، اوہناں دا وی شکریہ ادا کراں گے۔ چوہدری طارق نمبردار صاحب، اوہناں دا وی شکریہ اور عمر گجر صاحب، اوہناں دا وی شکریہ اور نال نال جناب اسیں شکریہ ادا کراں گے جناب چوہدری خالد محمود جٹ صاحب سعودیہ، ایہناں دا وی شکریہ ادا کراں گے۔ چک نمبر 141 گاہ بے جناب، جنہاں دیاں پوریاں محبتاں اور نال نال جناب شکریہ ادا کراں گے جنہاں دیاں پوریاں محبتاں، جنہاں دا پورا پیار، جنہاں نے محبت سانجھی کیتی اے۔ جناب اسیں شکریہ ادا کراں گے جناب سردار زاہد ڈوگر صاحب، جناب اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ اور جناب شکریہ جناب چوہدری ساجد مختار جٹ، رئیس اعظم 142 گاہبے، جنہاں دیاں محبتاں۔ اور بھائی جناب کبڈی the ground گیا جو پھب، سردار مدثر ڈوگر وی جناب جیہنے پوری محبت سانجھی کیتی اے۔ اور جناب اسیں کدے وی نئیں بھلاں گے۔ جناب ایہہ ساڈا بھائی جناب جیہدا پورا پیار اس کبڈی دے نال، 143 اس پنڈ نال پوریاں محبتاں۔ جناب شکریہ ادا کراں گے جناب جیہنے پوری محبت سانجھی کیتی اے، پورا پیار سانجھا کیتا، پوریاں پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب ساڈا ویرا جناب جیہدا کبڈی نال جناب اک جناب دلوں لگاؤ اور کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب ساڈا ویرا جناب سردار مدثر ڈوگر اور جناب سردار مظہر ڈوگر، جناب ایہناں بھائیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ خصوصی طور تے جناب ساڈا ویرا جناب سردار مظہر ڈوگر۔ سو ٹیماں کہندے دوویں کھیڈ میدان دی رونق نیں۔ کبڈی دی ہون لگی بلے بلے، کبڈی دی ہون لگی دھن دھن۔ میرا کبڈی کلب چک نمبر 47 گاہبے کھتراواں، بمقابلہ لالا جابر کمبوہ کبڈی کلب 45 اڈا۔ مطلوب علی مطلوبہ، کوڈی ایہدی ہیگی آ محبوبہ، جیہنے گٹ توں پھڑ کے ڈک چھڈیا پنجاب دا سارا صوبہ۔ ایس ٹائم فخر راول برادری، مطلوب علی مطلوبہ میدان دی رونق۔ ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں۔ یار منٹ مار کے پہنچ یار، ہاں۔ اور جناب شکریہ جناب ساڈا ویرا ڈی جے عظیم۔ جناب عظیم بھائی، میک منگا لو ذرا چھیتی۔ ہاں جی، سردار مظہر ڈوگر جی۔ اور Hello, hello. کتھے گیا وا عظیم صاحب؟ لوڈ پورا۔ لو جی، پہلی ریڈ ایس سمیں 47 کھتراواں بمقابلہ لالا جعفر کمبوہ، لالا علی ظفر کمبوہ، اوہناں دے کلب ولوں پہلی ریڈ جیہڑی ایس سمیں منڈا قدیر کمبوہ ایس سمیں 47 کھتراواں ولوں پہلی ریڈ تے تیار بر تیار۔ جناب 143 دی دھرتی دے اتے پہلا دھاوا بولن لئی آ گیا جی قدیر کمبوہ۔ چل وی کمبوہا، پہلی کبڈی پاوے منڈا۔ رب دا ناں دھیا کے، ہکاں تان کے کھڑے نیں جاپھی، ڈیہو والیاں نوں لشکا کے۔ چل وی پہلی ریڈ تے بولدا دھاوا ایس سمیں منڈا کمبوہاں دا۔ آہ دیکھ جیہڑا ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں کمبوہ نے جوڑیا جی اپنی ریڈر لائن دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جی صابا کمبوہ، ایس سمیں بولدا دھاوا لالا جابر کمبوہ کبڈی کلب ولوں، 45 گاہبے دی دھرتی ولوں بولدا دھاوا ایس سمیں صابا کمبوہ۔ پریس ماریا اور ایس سمیں پوائنٹ ہو گیا جی صابے کمبوہ دے کھاتے۔ اک اک پوائنٹ دوواں ٹیماں دے وچ کھاتے جڑدا ہویا۔ حمزہ والا دوجے پاسے آ گیا جی ریڈ پان واسطے۔ دوجے پاسے آ گیا جی حمزہ والا، میرا کبڈی کلب، حافظ فریاد دا شیر، چٹے رنگ دی کچھر، نیلے رنگ دیاں دھاریاں۔ میدان دے وچ منڈا کدی سجے کدی کھبے، کیہڑا کرائے گا بلے بلے۔ لالا مجاہد کمبوہ بھانا سہوترا، پنڈ 45 اڈا، جابر کمبوہ کبڈی کلب، سیف سہوترے دا بھتیج۔ آ صدقے، پوائنٹ ہویا جی حمزہ والے دے کھاتے، نمبر دا وادھا۔ دوجے پاسے ایس ٹائم ورھیاں بعد گراؤنڈاں دی رونق، انجری توں بعد فیر منڈا فٹ ہو کے گراؤنڈ دی رونق کیتی۔ اللہ توبہ، لالا سلیمان، جابر کمبوہ نال بھراواں ورگا پیار، شاگرد وی اے، یار وی اے، بھرا وی اے۔ تاں علی ظفر کمبوہ نال وی بھراواں ورگا پیار۔ لالا سلیمان ایس ٹائم لگا ای فیر اک واری۔ آ صدقے، راجپوت نے کیتی اے ٹرائی، پر پوائنٹ کہندے لالے سلیمان دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ دوجے پاسے آ گیا جی لالا مشرف، رانا مشرف دوجے پاسے بولدا دھاوا۔ اوہ دیکھ منڈا لگا تھلے، پر پوائنٹ ایس سمیں رانا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ مانی راجا دوجے پاسے 88 آ گیا۔ چیچہ وطنی آل پنجاب 82 کلو بھار والے کبڈی کپ دے وچ منڈے دھوڑاں پٹیاں سیگیاں۔ مانی راجا 88 والا بولدا دھاوا۔ اوہ لگے نکل کے مطلوبے دا شاگرد، پر پر پوائنٹ ایس سمیں مانی راجا 88 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ڈھیراں ڈھیراں ساری ودھائیاں سمندی کبڈی کمیٹی نوں، جنہاں دے بینر ہیٹھ اک ہور کامیاب ایونٹ جیہڑا کھیڈیا جا رہیا اے۔ شکیل آ گئے ایس سمیں قدیر کمبوہ، لالا قدیر کمبوہ بولدا تاں ایس سمیں اور 45 اڈے دی دھرتی اے، پکے طور تے کھیڈدا اے مطلوبے دے کھیڈ کلب ولوں۔ ٹکر کیہدے نال ہوندی اے؟ لگا منڈا کنی والا، ٹٹ کے لگا، بسترا سٹیا، پر پوائنٹ ایس سمیں ہو گیا جی۔ قدیر لگا سیگا ایس سمیں عدیل دا بھائی، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں لالے قدیر کمبوہ دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی لالا عرفان میدان دے وچ، کرائے گا بلے بلے، چھوٹا جابر وی کہندے آ۔ 45 اڈا شوٹر گڈی آ، صدقے، صدقے شوٹر گڈی۔ پوائنٹ اک واری فیر لالے عرفان کمبوہ دے کھاتے، نمبر دا وادھا۔ دوئے پاسے حمزہ والا میدان دے وچ فیر اک واری کرائے گا بلے بلے، ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال دا انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ حمزہ والا۔ ہاں، 2، 2، نا، نا، صدقے، صدقے۔ استاد شہباز گجر دا فیصلہ کہ نمبر اک واری فیر حمزہ والے دے کھاتے آ، نمبر فیر اک واری ریڈر دے کھاتے۔ لالا صابر کمبوہ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل بئی صابا کمبوہ پیار نال کہندے اس کھڈاری نوں۔ لالا صابا کمبوہ بولدا ہتا ایس سمیں۔ ڈوگراں دی دھرتی 143 دی۔ آہ دیکھ منڈا لگا، آہ سٹیا، لک بھریا۔ اور دیکھدے آں ٹک ٹک بیت رہیا سماں۔ اور رانا شکیل نارے ٹاڈے وال دی وسل، پوائنٹ ایس سمیں ہو گیا جی دھاوی دے کھاتے۔ صابا کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا مشرف دوئے پاسے پولے پولے پب دھردا ہویا۔ دھرتی ماں دے کالجے چھیک پاؤن دیاں پوریاں تیاریاں۔ لگا منڈا کنی والا ٹٹ کے، لالا مجاہد کمبوہ، منڈا کمبوواں دا، چھوٹا پرنس کہندے آ محبتاں نال اس کھڈاری نوں۔ چل بئی ویریا، چل، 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 قسم لگے۔ تاڑیاں مارو سارے رل کے اس جاپھی لئی ذرا۔ تاڑیاں دا آواز آنا چاہیدا۔ پہلا سٹاپ 43 ڈوگراں دی دھرتی دے مجر ڈوگر دے پنڈ۔ لا تگڑا جپھا منڈے نے کیتا، پوائنٹ the وادھا۔ آہا۔ ہلے جابر کمبوہ دے کلب دے کھاتے۔ ایہنوں کہندے آ چھوٹا پرنس۔ پوائنٹ اک واری فیر کہندے جابر کمبوہ دے کھاتے۔ دوئے پاسے لالا سلیمان فیر اک واری میدان دے وچ کرائے گا بلے بلے۔ لالا سلیمان جابر کمبوہ دا شیر، ماریا پریس، کہندا کول ای رکھ پٹھیاں سدھیاں۔ لالا چلیا مربے دی سیر نوں۔ پوائنٹ اک واری فیر لالے سلیمان دے کھاتے، نمبر دا وادھا۔ لالا قدیر کمبوہ اگلی ریڈ تے تیار بر تیار۔ لالا قدیر کمبوہ، 43 ڈوگراں دی دھرتی اتے سردار مظہر ڈوگر دی چھتر چھاویں۔ آہ دیکھ تگڑا کبڈی کپ۔ آہ شبیر جٹ میرا بھائی، چودھری انعام اللہ ڈوگر ہوراں نے فیر اک واری اپنے پنڈ کرا چھڈی وڈی بلے بلے۔ ہاں جی، مانڈی راجا 88 والا دوئے پاسے فیر آ گیا۔ بجلی کبڈی کپاں دے اتے منگ اس کھڈاری دی۔ آہ دیکھ لک بھریا، رکھیا تھلے۔ رانا شکیل بائی دی اکھ نال چیک کیتا اور پوائنٹ ایس سمیں مانڈی راجا 88 والے دی جناب ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ جناب بسا صاحب سوترے دے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی نویں پنیری وچ منڈے نے دھوڑ پٹی ایس سمیں۔ حمزہ بالا دوئے پاسے پولے پولے پب دھردا دھرتی ماں دے اتے، کدی سجے دا کدی کھبے پھیردا۔ اگے چار لالے جابر کمبوہ دے کھڈاری کھڑے آ۔ کیہڑا لگدا، کیہڑا بھائی ٹھل پاؤندا۔ آہ لگا ای لالا بلال کمبوہ، حمزہ بالا، لالا بلال کمبوہ جاندے منڈا بالیاں دا، پوائنٹ the وادھا کردا ہویا جی اپنے کلب دے کھاتے۔ چھوٹا جابر دوئے پاسے آ گیا جی، لالا عرفان کمبوہ، المعروف چھوٹا جابر۔ اور دیکھدے آں ٹیکنیکل جیہڑا ایشو آ گراؤنڈ دے وچ چل رہیا اے۔ اور عظیم ڈی جے ساؤنڈ سسٹم، میں تیری وی سمجھدا لاؤڈ گھٹ آ، لیکن آواز بہت ودھیا اے۔ تھوڑی جیہی ساڈے نال توں شفقت کرنی اے۔ تیرے ایس علاقے وچ ہمیشہ ایس ساؤنڈ نے بہت اچھی جیہڑی ایہہ خدمت دتی اے۔ لے بئی چھوٹا جابر آ گیا جی ریڈ دے اتے۔ چل بھئی چھوٹا جابر میدان دے وچ کرائے گا بلے بلے۔ ہاں صدقے جابر دیاں، جابر دیاں جانیاں دیکھ، جانیاں دیکھ جابر دیاں۔ آہ چھوٹا جابر کمبوہ میدان دے وچ۔ آہ صدقے، صدقے، نا، نا، نا۔ کیڑے پین گے، مریں گی سپ لڑ کے، اے سجناں نوں دھوکھا دین والیے۔ ریڑھے پین گے، مریں گی سپ لڑ کے۔ دوئے پاسے لالا قدیر کمبوہ میدان دے وچ۔ اور جو دوواں ٹیماں اعلان سن لو کہ جیہڑے کھڈاری نے پانی لایا تے نمبر اوس ٹائم مل جانا مخالف۔ لالا قدیر کمبوہ، 3 نمبر ملنے آ جی۔ ہاں، سمندری کمیٹی رول دے مطابق ہیٹرک ہونی اے، 3 نمبر ملنے آ۔ ریفری صاحب، تہانوں فل چھوٹ اے۔ ہاں، بہت مہربانی۔ لالا صابر کمبوہ فیر اک واری۔ لالا صابا کمبوہ دوئے پاسے آؤن لگے ایس ویلے۔ علی جٹ اے صدقے کوٹھے جڈا جٹ سامنے ہویا سیگا، پر پوائنٹ ہو گیا جی لالا صابا کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا جی ایس ویلے فیر لالا مشرف، منڈا راجپوتاں دا بولدا ہویا ایس ویلے۔ لالا مشرف ایس ویلے پکا پینڈا رنگ کھڈاری دا اور پینڈے چ کبڈی بھری اے۔ محنتاں بولدیاں، پینڈے جھاتیاں ماردیاں محنتاں، کدی سجے تاں کدی کھبے۔ مہرے چار لائے اے، کدی ہک چ دیوا بلدا اے۔ آؤن لگا کنی والا، ویری پھڑنے دیاں کوششاں۔ چھڈ وی چھڈ بلال کمبوہ، چھڈ میری ویری نہ مروڑ۔ لالا مشرف پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ لالا سلمان اگلی ریڈ تے آ گیا جی۔ پولے پولے پپ، کئی مہینیاں بعد کبڈی چ کم بیک کیتا۔ لالا مشرف اپنا انعام لے جان کے۔ کناں نوں آ جی؟ لالا مٹھو، راݨیاں نوں راݨیاں دی پکھ بہت ہوندی اے۔ لالا مٹھو جی، لو you اے۔ لالا مشرف اپنا انعام لے جا۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ۔ سلمان ڈکرے دیاں کوششاں، کم بیک کیتا کبڈی وچ لالے سلمان نے۔ نال ہی منڈے نے دھوڑاں پٹیاں، پوائنٹ ایس ویلے لالا سلمان جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ رانا فیصل 47 کھتڑاں والا جیہنے سٹاپ کرے گا، رانا مٹھو کہندا اونے انعام ہون گے۔ رانا فیصل جیہنے سٹاپ کرے گا، رانا مٹھو کہندا اونے انعام ہونے آ۔ حمزہ والا میدان دے وچ فیر اک واری۔ چھوٹا جابر آ صدقے، صدقے آف ٹائم۔ اکو جیہی جوانی آ، قد کاٹھ برابر آ، پر پوائنٹ کہندے حمزہ والے دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ قیصر جٹ دا مان اگلی ریڈ تے آ گیا۔ پنڈ آ جی 388۔ ویٹاں دی کبڈی دا اور سمے دی کبڈی دا برانڈڈ کھڈاری آ صدقے۔ پر مورھیوں دیکھ مطلوب دی، ایس ٹائم چھوٹی پنیری چوں آ دیکھ ساہن جاپھی ڈگن دی کیتی آ ٹرائی۔ صدقے لایا لاک، بلے سرا سواد آتے آیا 143 مظہر ڈوگر دے پنڈ والا کبڈی کپ۔ آ کہندے نیں سینے دے وچ رنڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے جد وی ناں کبڈی دا، تے 43 والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ سینے دے وچ رنڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں وچ پے جاندا ہے جد وی ناں کبڈی دا۔ آؤ دیکھ قدیر کمبوہ دا دھاوا اور پوائنٹ ایس ویلے قدیر کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ مظہر ڈوگر، فیاض ڈوگر، عاقب جٹ، مدثر ڈوگر، زاہد ڈوگر، شاہد جٹ، کاشی جٹ اور بخش ڈوگر، محسن ڈوگر، عبداللہ جٹ، ماڈی جٹ، زین جٹ۔ متراں نے اج کپ کرا کے دسیا کہ متراں دے کپ دے کوڑے ویکھ لڑکڑے پیندے، پٹاکے نکل رہے چنگیاڑے۔ چل وی منڈا ایس ویلے چھوٹا جابر، او بھریاں بغلاں رکھیا ای تھلے۔ کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ پوائنٹ چھوٹا جابر۔ ٹیکنیکل پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ شکیل، ایہہ کبڈی کپ جیہڑا نا سمندری کمیٹی دے وچ ہمیشہ ہی دھوڑاں پٹیا۔ چھوٹا جابر شکیل کمنٹر دے پنڈ دا کھڈاری ایس ویلے، جس دھرتی تے ہمیشہ سٹار ہی ہوئے آ۔ پہلا کھڈاری، ہن ساڈا چھوٹا بھائی شکیل کمنٹر وی سٹار اے۔ چل وی آ گیا رانا مشرف، چل وی منڈا راجپوتاں دا۔ رانا مٹھو جی، پاؤ جیب چ ہتھ، منڈے نے پوائنٹ the کر لیا جے وادھا۔ رانا مشرف آ جا رانا، ایتھوں آ جا، اینا پینڈا کر کے وی ہونا ہی نا۔ لگ گیا جا رانا مٹھو نوں اپنا انعام لے جا۔ میں وی نال ہی اگلیاں ٹیماں وی ریڈی ہو جاؤ۔ شکیل، چل وی صابا آ گیا جی۔ بھائی ایس ویلے۔ لالا صابر کمبوہ، ایہہ وی کہندے کہ ورھیاں بعد گراؤنڈاں دی رونق آ، انجری توں بعد منڈا فیر بلے بلے کراؤندے آ۔ صدقے کمبوہ پریوار نال تلے۔ ملکہ، لالا صابر کمبوہ، بغلاں چ بغلاں، صدقے، صدقے بلے سرا۔ آ صدقے، پوائنٹ اک واری فیر لالے صابر کمبوہ دے کھاتے نمبر دا وادھا۔ دوئے پاسے حمزہ والا میدان دے وچ، حمزے والے دی پیندی ریڈ، دھرتی دل دی دھک دھک کردا، جد توں پاویں ریڈ۔ مورے دیکھ چار توپاں کھڑ گئیاں جابر کمبوہ دیاں۔ پنڈ 45 اڈا، سیف سہوترے دی محنت، بلال کمبوہ، آ صدقے، آ کمبوہ برادری دا مان، کمبوہ برادری دا فخر، آ بلال کمبوہ، چک چک ترپیٹی، عادل کمبوہ، آ صدقے، صدقے، صدقے۔ ندیم کمبوہ دبئی والا، اوہدا بھتیج بلال کمبوہ نے کیتا تگڑے پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، لالا سلمان دوئے پاسے آ گیا جی۔ لالا سلمان دوئے پاسے بولدا ہتھ آوے سمے علی جٹ۔ آؤ دیکھ شیرا منڈا لگا ای ٹٹ کے کنی والا۔ آ نال ہی کر لے اکٹھا۔ اور پوائنٹ او صدقے، ویلی بندے نیں اج دے نیانے بلیے۔ توں جاندے جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ ایہہ او کھڈاری اے، تاڑیاں مارو سارے رل کے۔ ساڈے سمندری دا نہیں، ساڈے پاکستان دا فخر آ، مان آ، استاد مطلوب علی مطلوبہ، جیہنے بانہہ توں پھڑ کے ڈک دتا سیگا چڑھدے پنجاب دا سارا صوبہ۔ آ دیکھ شیرا لالا قدیر کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی ریڈ تے آ گئے مانی راجا 88 والا۔ پنڈ آ جی 388، استاد دا ناں قیصر جٹ، اک نی مطلوب علی مطلوبہ، پنڈ 47 کا بکتراواں۔ آ 2 نمبر توں شاگرد نے کیتی آ ٹرائی۔ ایس ٹائم دیکھ، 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 چلدیاں ہوئیاں تلوار وانگوں باہاں۔ اور پوائنٹ ہے جی مانی راجے دے کھاتے نمبر دا وادھا۔ دوئے پاسے آ گیا ایس ٹائم رانا مشرف۔ رانے مٹھو ولوں ہر ریڈ تے وڈے انعام ہے۔ رانا مٹھو بھرا میرا، ہر کبڈی دے کھلے انعام، انعاماں دی برسات۔ لالا مجاہد کمبوہ، دیکھنا پینا، بلال کمبوہ ڈیکدا، لالا مجاہد کمبوہ گھوردا، گھوردا، بلے، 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 پھرتیلا، صدقے، ٹرائی تے پوری کیتی آ، پر پوائنٹ کہندے ایس ٹائم رانے مشرف دے کھاتے نمبر دا ہو گیا وادھا۔ ہاں جی، چل وی منڈا دوئے پاسے آ گیا ایس سمے صابا کمبوہ، ندیم سجاد دی کنی، مطلوبہ دی کنی۔ چل وی کھڈاری دوویں بائی کھڑ گئے کنیاں دے اتے۔ کیہڑا بائی ٹکرے دی کوشش کردا؟ آؤ دیکھ شیرا لگا ای ایس سمے ندیم سجاد لگا۔ اور پوائنٹ ایس سمے کہندا جی ایہہ یار رش بہت ہے۔ آؤ جی بسم اللہ، تشریف لے کے آ رہے جناب میرے اج دے پہلے مہمان گرامی، 143 ڈوگراں دی دھرتی دا مان، جو سیالکوٹ وچ وی بہت وڈا نام، جناب سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ 143 والے۔ جناب بہت بہت شکریہ تشریف آوری دا، محبتاں پریتاں دا، آدر دا بہت زیادہ شکریہ جناب سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ والے۔ آؤ دیکھ شیرا ریڈ تے منڈا بالیاں دا۔ آؤ دیکھ شیرا منڈے نے اکٹھ جوڑ سٹیا پورا۔ اور دیکھدے آں جی ایہہ پوائنٹ کتنے کھاتے جڑدا ہے۔ آؤ جی بسم اللہ، تشریف لے کے آ رہے جناب میرے آدر جوگ، ستکار جوگ، پیار جوگ۔ ایدھر رولا پیا وا، اسیں کی بولی جائیے۔ ہاں جی، پوائنٹ کہندا جی ایہہ؟ ریفری دوو جی، ریفری فیصلہ دوو جی اپنا۔ تاں شہباز گجر، سا شہباز جی، تسیں فیصلہ دوو اپنا۔ ایدھر تشریف لے کے آ رہے جناب میرے اج دے پہلے مہمان گرامی، جناب ساڈے پریاں دے پردھان سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ 143 والے جناب تشریف لے کے آ رہے آ۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، بہت بہت شکریہ۔ لے وی دوئے پاسے کبڈی شروع کراؤ جی۔ آ گیا جی چھوٹا جابر۔ عرفان وی پیار نال چھوٹا جابر کہندے، لالا عرفان چھوٹا جابر ایس سمے بولدا ہتھ آوا۔ جاپھی the point پچھلے۔ بھائی شہباز، پچھلا پوائنٹ وی دسو کہندا جی ایہہ۔ ریڈر دا، حمزہ دا۔ ریڈر دا جی، سوری۔ دوئے پاسے جی، لالا عرفان کمبوہ، لالا عرفان کمبوہ۔ آہا، نا، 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 صدقے، صدقے، دیکھ پیلاں پاؤندا نکڑ دے گھوڑے طرح۔ پوائنٹ ہے جی لالا عرفان کمبوہ دے کھاتے نمبر دا وادھا۔ تھوڑی جیہی آواز سیٹ کریں بھائی ایہدی ڈی جے، تھوڑی جیہی میرے والے میک دی ہے جناب۔ ہاں جی۔ جناب سردار وقاص ڈوگر صاحب، جناب شانی ڈوگر صاحب، خالد جٹ صاحب اور چوہدری طاہر، سردار طاہر ڈوگر صاحب۔ جناب ست بسم اللہ، بہت بہت جی شکریہ محبتاں پریتاں دا۔ لے بئی نمبر دسو جی، پہلے ہاف دے نمبر آپاں سانجھے کریے۔ سردار مدن ڈوگر دے پنڈ 143 دی مہان دھرتی دے اتے پہلا سیمی فائنل میچ۔ لے بئی کھتراماں دے پوائنٹ آ جی 15 اور 45 دے پوائنٹ آ جی 18۔ لالے جابر کمبوہ دے 3 پوائنٹ جیہڑے ایس سمیں اتے آ، 15-18 دا۔ لے بئی ٹیماں لین پہنچ جو۔ لے بئی تشریف لے کے آ رہے جناب میری دھرتی دا مان، جناب فلاور ہاؤس سیالکوٹ والے، جناب سردار آزاد ڈوگر صاحب، ادھر سردار وقاص ڈوگر، سردار طاہر ڈوگر، سردار شانی ڈوگر صاحب، جناب چوہدری خالد جٹ صاحب، حسنین ڈوگر صاحب۔ جناب ست بسم اللہ، سردار انعام اللہ ڈوگر، نام ہی کافی ہے۔ میں نام سنیا، اجے تک ویکھیا نہیں ہیگا، ویکھاں گے ٹھہر کے میچ توں بعد۔ سردار انعام اللہ ڈوگر صاحب، محبتاں پریتاں دا بہت بہت شکریہ۔ سیوا کرنی، ہر دھپ چھاں چ مدن ڈوگر دے نال کھڑا ہونا۔ سردار انعام اللہ ڈوگر صاحب، محبتاں دا شکریہ۔ لے بئی 15-18 دا میچ کھیڈیا جا رہیا ہے۔ ادھر سردار سعد ڈوگر صاحب تشریف لے کے آ رہے جناب، میرے اج دے مہمانِ گرامی جناب۔ ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں سردار زاہد ڈوگر۔ ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ۔ سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ والے، رب ساڈے دھرتی دا مان۔ چل وی ڈھول باجے دی ٹھاپ دے نال۔ بھائی اک واری مہماناں نوں مل لئیے۔ ادھر جی، ادھر سردار زاہد ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر ادھر۔ بھائی جان سارے آؤ جی۔ جناب ساڈے سردار زاہد ڈوگر، نام ہی کافی ہے۔ سیالکوٹ the brand نام ہے بھرا ساڈا، مالک سلامت رکھے۔ ریحان ملک نال، شاہد ملک نال بھراواں ورگا پیار۔ جناب سردار ایف ایم زاہد ڈوگر صاحب، Flower House from Sialkot, most welcome، بخیر راغلے۔ ٹیماں لائن اپ یار، ٹیماں مہربانی کرنی، لائن اپ ہو جاؤ۔ جناب، اور ساڈے وڈے ویر جناب انعام اللہ ڈوگر جی، سو بہت مہربانی، سو بہت سارا شکریہ۔ جناب ساڈے پہلے سیمی فائنل میچ دے پردھان پروہنے ساڈی گراؤنڈ چ اپڑ گئے آ۔ جناب سردار زاہد ڈوگر، جناب فرام سیالکوٹ، فلاور ہاؤس، ساڈے ایس ٹائم برانڈ پروموٹر وی نیں کبڈی دے، تاں ٹک ٹاک تے وی پوری چڑھائی آ، سوشل میڈیا تے وی باہلی چڑھائی آ۔ جناب سردار زاہد ڈوگر صاحب، ایس ٹائم گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب سردار زاہد ڈوگر صاحب اور دیگر جنے وی نال متر نیں، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت بہت سارا شکریہ۔ جناب دی محبت نوں سلام آ، جناب دے پیار نوں سلام آ کہ کبڈی نال پیار، کبڈی نال محبت ہے سردار زاہد ڈوگر۔ ہاں جی، بسم اللہ جی، بسم اللہ۔ جناب ساڈے سرداراں دا مہان سپوت سیالکوٹ جی دھرتی تے وسدا، ناں لہندے چڑھدے بولدا سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ والے۔ جناب ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ جناب جناب، اور شانی ڈوگر جی اور میرا بھائی وقاص ڈوگر جی، موسٹ ویلکم۔ جناب، اور خالد جٹ جی، سو بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ ہاں جی، بسم اللہ جی۔ ہن عظیم ڈی جے ساؤنڈ سسٹم، جناب محبتاں دا سپورٹ سینما لاہور، 4G HD kabaddi ٹی وی، سردار بلال ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ۔ جناب ست بسم اللہ، دھن بھاگ۔ لے وی کبڈی شروع کراؤ جی۔ دوئے پاسے میچ شروع کرائیے۔ جناب ادھر بھائی وقاص ڈوگر، بھائی طاہر ڈوگر ہوری، جناب بہت شکریہ۔ سردار بلال ڈوگر۔ ڈوگر صاحب، فلاور ہاؤس جناب سیالکوٹ، 143 ڈوگرا، سردار زاہد ڈوگر، کہ متراں دا ناں چلدا اے جیویں چلدی اے AK-47۔ سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ، جناب 143 ڈوگراں دا سلگ سپوت، میرے سٹیج دی زینت جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ اور جناب عظیم ڈوگر جی، تاں بلال میرا بائی، ایس ٹائم کھیڈ میدان دی رونق نیں۔ موسٹ ویلکم، ست بسم اللہ سردار زاہد ڈوگر، لو you, زندہ باد سو زندہ باد۔ کبڈی استاد جی شروع کریے آپاں ہن۔ استاد جی مہربانی کرنی اے، کبڈی ذرا شروع کریے۔ شہباز گجر 139 والا سٹیج تے رابطہ کر یار ساؤنڈ والیاں نال۔ شہباز گجر 139 والا سٹیج تے رابطہ کر۔ لے بئی یار رش ختم کرو ایتھوں۔ میچ دوئے پاسے ہو گیا جی سٹارٹ۔ پہلی ریڈ تے منڈا بولدا ہویا دھاوا مانی 88 والا بولدا ہویا دھاوا۔ ایس سمیں مانی راجہ 88 والا بولدا دھاوا۔ اوہ لگا منڈا ٹٹ کے مطلوبے دا شاگرد۔ چل وی بانہہ کھلاری اے، پر پوائنٹ ایس سمیں مانی 88 والا جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ دوئے پاسے میرے سٹیج دی زینت، ایس دھرتی دا سلگ سپوت، اک اچا سچا نام ڈوگراں دے پردھان پت دا، سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ، سردار بلال ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ والے۔ آ جا وی ریڈر آ جا، قدیر کمبوہ آ جا۔ تہاڈے اکاؤنٹ جیہڑے نا میں ہن اوپن کرا دتے آ ڈوگر ولوں، سردار زاہد ڈوگر صاحب ولوں جیہڑے آ ہن اکاؤنٹ تہاڈے اوپن ہو گئے آ۔ قدیر کمبوہ لئی پہلا انعام جاؤگا میرے سٹیج دے اتوں۔ دوئے پاسے پٹی آ گیا ای چھوٹا جابر۔ ہاں جی، چل وی آ گیا، چھوٹا جابر آ گیا۔ چل وی، اور دیکھاں گے یار، سارے پلیئر بائی گیلری چ ہو جاؤ، سارے پلیئر بائی گیلری چ ہو جاؤ۔ امپائر ذرا توجہ کرنی اے، استاد رانا شکیل صاحب، پلیئر سارے گیلری، ذرا وسل مار کے دس دیو ایہناں نوں، ایہناں نوں اشارہ کر دیو۔ اور تے دیکھاں گے، اور ٹرائی کر لئی اے۔ آ صدقے مطلوب علی مطلوبہ، پنڈ 47 گابے کتراواں، انٹرنیشنل کبڈی کھڈاری، پر پوائنٹ ہو گیا چھوٹے جابر دے کھاتے۔ سٹیج تے جناب سردار زاہد ڈوگر صاحب، جناب پورے بھارت دے نال جناب ساڈے چیچے پردھان بیٹھے آ، جناب ڈوگراں دے شہزادے پوری چس لے رہے آ۔ آ گیا ایدھرلے بنے میدان دے وچ منڈا، اور دیکھاں گے موہرے چار جاپھی اے، کدی سجے کدی کھبے، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، دیکھاں گے۔ آ لگ گیا منڈا کنی تے، آ صدقے پر جاندا ای منڈا، پوائنٹ the کردا ہویا وادھا جی باجوہ جی۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس سمیں مطلوب علی مطلوبے دے کلب دے کھاتے۔ جناب دوئے پاسے آ گیا جی منڈا ایس سمیں سلمان کمبوہ۔ لے بئی سردار مظہر ڈوگر دا سارا کلب سٹیج the back side تے آ جے۔ 143 ڈوگر، ڈوگراں دے جنے وی کھڈاری آ، سردار مظہر ڈوگر دے جنے کھڈاری سٹیج the back side تے آؤ۔ اوہ لگا ای بائی مطلوبہ۔ باہلے تجربے والا کھڈاری لگا سیگا، پر پوائنٹ لالا سلمان جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ لالا سلمان آ جا، لالا سلمان آ جا۔ سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ، ایس دھرتی دا سلگ سپوت، اچی سچی چدھراواں وچ اچا سچا نام اے۔ سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب۔ آہ پھڑی جے بینی رالے مشرف دی منڈے نے، چھڈ دے میری بینی، قدر سوہنیاں دا نہ کوجھیاں دا، ایتھے قدر ای بھریا بوجھیاں دا۔ نہ توں آیو نہ میری عید ہوئی، کی فائدہ رکھیا روزیاں دا۔ ٹک، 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 تاڑیاں یار سارے رل کے یارا۔ جاپھی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا یار، اپنا انعام لے جا۔ سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ۔ ہاں جی، جناب آ جا، آ جا، آ جا، ڈوگر والو پیسے اے۔ سردار بلال ڈوگر جی، سردار زاہد ڈوگر جی، ایدھرلے بنے دیکھاں گے۔ ہاں جی، ریفری صاحب دی وسل، جناب پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ سردار بلال ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ، جناب ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ۔ بلال ایدھر آ، بلال، استاد طوطا سد رہیا تینوں، استاد طوطا بھلوان سد رہیا اے۔ ایدھرلے بنے دیکھاں گے، آہ ٹرائی کر لئی آ جاپھی نے، دیکھاں گے کی بنے گا، کہ اتے تھلے ہو گئے تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا وچ جان دے بھارا۔ اور دیکھاں گے یار، او پلیئر بھائی، تسیں تے سائیڈ تے ہو جاؤ۔ ایہہ پٹی دسنا، جیہڑی منی اوہی جانی، جیہڑے ریفری نے کہہ دینی۔ ہاں جی۔ تسیں جنیاں مرضی قسماں کھائی جاؤ، جو مرضی کہی جاؤ، جو ریفری نے کہہ دینا من جو اوہی ہونی اے۔ سو بینتی اے، ریفری دے فیصلے وچ تسیں تے کوئی وی جیہڑا ایشو نہ بناؤ، فائن ریڈر دا جی ایہہ۔ 143 سردار مظہر ڈوگر تے جنے کھڈاری آ سٹیج the back side تے آ جاؤ۔ 143 سردار مظہر ڈوگر دے جنے وی کھڈاری آ، سٹیج the back side تے آ جاؤ۔ آ گیا جی مانی راجہ 88 والا بولدا ہویا، دھاوے سبھے۔ چل وی مانی راجہ 88 والا، سردار صاحب ڈوگر صاحب پوری ٹھٹھ لے رہے اج دے پہلے سیمی فائنل میچ دی۔ آہ دیکھ منڈے نے کھچ پٹی اے اور ڈگرے دیاں کوششاں چل رہیاں پوریاں۔ مانی راجہ 88 والا پچھے ہٹ جا نی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ پچھے ہٹ جا نی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ دوئے پاسے حمزہ بالا بولدا دھاوا۔ چل وی آ گیا حمزہ بالا، چل وی بالیا۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، کدی سجے کدی کھبے۔ آ صدقے سوترا، ٹرائیاں کیتیاں منڈے نے پوریاں۔ بلے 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 بلے۔ دیکھاں گے کی بنے گا۔ اور دیکھاں گے کبڈی دے چنگیاڑے پیندے پئے آ، کبڈی دے چنگیاڑے، کبڈی دی دھن دھن، کبڈی دی بلے بلے، بلے بلے، بلے بلے۔ اور نمبر جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دے کھاتے۔ ادھر جناب سٹیج تے سردار عظیم ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، سردار زاہد ڈوگر۔ ادھر آ جاپھیا، ادھر آ، ادھر آ ببر شیرا، ادھر آ۔ آ جا، آ جا ببر شیرا، ادھر آ، سٹیج تے آ جا۔ آ جا، تیرے واسطے سرداراں والے پیسے ہونے، آ جا، آ جا، آ جا جی۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے چھوٹا جابر۔ چل ببر شیرا، لالا عرفان کمبوہ آ گیا۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، مطلوبہ کھڑا، استاد تودا جی دیکھنا، جاپھلان وی تگڑی اے۔ اور دوجی کنی تے ندیم سجاد۔ آ لگ گئی مطلوبے دا پیرا، کہندا لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ بھائیاں نال سرداری۔ ایہہ جد 2024 ملیشیا کبڈی کپ دے وی ایس کھڈاری دی منگ کیتی گئی سیگی، اوتھے وی گیا سیگا، 2024 ملیشیا دی دھرتی تے کھیڈ کے آیا ایس سمیں ندیم سجاد۔ دوئے پاسے آ گیا جی منڈا بولدا ہویا دھاوا، آ گیا قدیر کمبوہ۔ چل وی لے وی جاپھیو، تگڑے ہو جو، آیا پت کمبوواں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوواں دا، لے وی جاپھیے تگڑے ہو جو، آیا پت کمبوواں دا۔ قدیر کمبوہ دوئے پاسے، پھاڑ دا قدیر کمبوہ آ جا، آ جا، اپنا انعام لے جا۔ اور ندیم سجاد لئی وی انعام جاؤگا۔ ندیم سجاد، ایس جپھے توں بعد اپنا انعام لے جی۔ ایس ریڈ توں بعد سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، فلاور ہاؤس، سردار عظیم ڈوگر، ڈوگراں دیاں چدھراواں اور جناب ہاں جی، 500 روپیہ جیہڑا کمنٹری باکس چ۔ ہاں جی، سردار زاہد ڈوگر صاحب ولوں، سردار عظیم ڈوگر تناں ولوں جناب 500۔ ندیم سجاد، چل وی سردار زاہد ڈوگر صاحب کول اپنا انعام لے جا۔ سردار بلال ڈوگر، سردار زاہد ڈوگر، سردار عظیم ڈوگر صاحب لکھاں روپے کبڈی چ مار رہے آ۔ ہاں جی۔ آہ دیکھ ذرا، دوئے پاسے پوائنٹ ہو گیا جی رانا مشرف دے کھاتے۔ پوائنٹ ہو گیا رانے مشرف دا۔ اور نیلا گجر جناب قاسم روڈ سمندری توں جناب تشریف لے کے آئے۔ ویلکم جناب، سد بسم اللہ۔ جناب محبتاں دا شکریہ آف سعودیہ، جناب انہاں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ آ گیا چھوٹا جابر آ گیا۔ اور جناب شکریہ سردار زاہد ڈوگر، جناب سٹیج تے بیٹھے سردار عظیم ڈوگر، سردار بلال ڈوگر، انہاں دیاں محبتاں دا شکریہ۔ ادھرلے بنے ٹرائی کر لئی اے۔ آ صدقے، دیکھاں گے، دیکھاں گے، پٹاکے پورے پیندے، چنگیاڑے پورے نکلدے آ۔ اے آ صدقے، ادھر آ جابر، آ جا، جابر، آ جا، سٹیج تے آ جا، آ جا، آ جا۔ ڈوگراں کول تینوں وی پیسے لے کے دینے آ۔ سردار عظیم ڈوگر صاحب، اینوں وی پیسے دینے۔ سردار بلال ڈوگر جی، سردار زاہد ڈوگر صاحب جناب اس منڈے واسطے جناب انعام دین گے جی۔ ادھرلے بنے فیر دیکھاں گے، آ گیا منڈا بالیاں دا۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی، کدی سجے کدی کھبے، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ آ دیکھاں گے۔ ہاں جی، دسو جی، دسو۔ استاد رانا شکیل صاحب ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ جی باجوہ جی۔ ہاں جی، پوائنٹ ایس سمیں حمزہ بالے نے کیتا پوائنٹ دا وادھا۔ مانی راجہ 88 والا دوئے پاسے آ گیا۔ مانی راجہ 88 والا بولدا دھاوا۔ دوویں بائی کھڑ گئے کنیاں اتے، ندیم سجاد تاں مطلوب علی مطلوبہ۔ کیہڑا لگدا جی مانی راجے نوں، کیہڑا بائی ڈک پاؤندا اے؟ کیہڑا ٹھل پاؤندا اے۔ آؤ لگے آ سبھے، مطلوب علی مطلوبہ، تاں پنڈ میرا کھترانواں، اوہنوں نہیں میں جان دیندا جیہنوں ہتھ میں پاواں۔ آئی مطلوبہ، تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ مطلوبہ بھائی آ جا۔ ایہہ سردار آزاد ڈوگر صاحب، ایہہ اوہ کھڈاری جیہنے ورلڈ کپ کھیڈ کے وی جناب دنیا نوں دسیا سیگا۔ یار انڈیا 2011، 12، 13، 14 ورلڈ کپ ہوئے آ، ایہدی منگ رہی اے ورلڈ کپاں دے وچ وی۔ مطلوب علی مطلوبے لئی جائے گا انعام سردار آزاد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، سردار عظیم ڈوگر صاحب ولوں جناب بھا جی مطلوبے لئی ڈھیراں سارا انعام ستکار دا شکریہ۔ اودھر پوائنٹ کنا جی؟ ایہہ پوائنٹ ہو گیا جی دھاوی دا۔ اگلی ریڈ تے آ گیا جی سبھے لالا سلمان، لالے جعفر دا بھراواں ورگا یار لالا سلمان کم بیک کیتا اے بڑیاں بعد کبڈی جگت دے وچ۔ اگے اک بھائی نے جپھا لایا، دوآ کہندا میں وی گھٹ نہیں ہیگا۔ کہندا کرنی چھڈ دے وڈے ویرا، ناکا ریس پنجابیاں دی۔ وک پین گے پٹاکے، کوڈی فرید پنجابیاں دی۔ ندیم سجاد آ جا۔ ندیم سجاد آ جا۔ ندیم سجاد آ جا جی۔ ینگ رائل کبڈی کلب ٹیم، کوچ استاد بگڑ، سب توں اگے مانا ببر شیر۔ اس توں پچھے آ گیا بلال راجپوت، رانا یونس ببر شیر، احمد راجپوت وی آ گیا، مدثر راجپوت وی آ گیا اور کمانڈو ببر شیر وی آ گیا میدان دے وچ، نوید گل وی آ گیا، بلال جٹ آ گئی جناب، تگڑا سیٹ۔ اور رانا مصعب ساڈا ویرا اور جناب شکریہ، چیچا طور تے جناب شکریہ ادا کراں گے سردار طاہر ڈوگر صاحب، چودھری خالد جٹ صاحب اور جناب سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر۔ جناب ایہناں ولوں جناب میرے واسطے جناب 1000 روپیہ اور 1000 روپیہ میرے دونے ساتھی کمنٹیٹراں واسطے۔ جناب ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا، ایہناں دیاں پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ سردار طاہر ڈوگر صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ جناب چودھری خالد جٹ صاحب، تہاڈا وی شکریہ۔ اور جناب سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر، جناب محبتاں، پیار، پریتاں سانجھیاں کیتیاں جناب، thank you. اک منٹ جی، فیصلہ کرو جی، ریفری فیصلہ کرو جی جلد سے جلد۔ اور دوئے پاسے 143 سردار مظہر ڈوگر دا کلب وی کٹ کر کے گراؤنڈ چ آ جے۔ 143 تہاڈا اپنے پنڈ دا کلب۔ لے بئی پوائنٹ کیہندا جی ایہہ؟ بھائی شہباز، ریویو آ جی، ٹھیک اے بھائی مطلوب، ٹھیک اے۔ ٹھیک اے جی، ریویو آ جی ایہہ بھائی مطلوب ہوراں لوں، ریفریاں لوں آ جی ایہہ۔ تاں چیک کرو، جیہڑا وی فیصلہ کرو۔ ایدھر میرے سٹیج دی سین جناب بہت بہت زیادہ سواگت اے جناب سردار آزاد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب، سردار عظیم ڈوگر صاحب۔ زین جٹ سٹیج دی پچھلی سائیڈ دی ٹیم نال رابطہ کر۔ ہاں جی، پوائنٹ ایہہ ریویو وچ تے میچ شروع کراؤ جی۔ پوائنٹ جاپھی دا جی، ٹھیک اے جی۔ پوائنٹ ایہہ ریفری نوں فیصلہ بھائی مطلوب کہ پوائنٹ جاپھی دا۔ چل بئی آ گیا چھوٹا جابر، کبڈی بھائی شروع ہو گئی، چھوٹا جابر۔ چل بئی بھائی مطلوب اک کنی اے، ندیم سجاد، علی جٹ کوالی والا، کیہڑا ڈک پاؤندا اے، کیہڑا ٹھل پاؤندا اے، کیہڑا ویرے ایس ریڈر دی نتھ پاؤندا اے۔ بھائی وڈے بھائی چھیڑ لیا، وڈا بھائی چھیڑ لیا اور لائن کراس ہو گئی، مطلوبے نے آپ باہر سٹی اے۔ پوائنٹ چھوٹا جابر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے مطلوبے نال۔ ایہہ جناب ایہہ وڈیاں دا ستکار چھوٹا جابر کر رہیا اے۔ لالا قدیر کمبوہ۔ ہاں جی، چل بئی آ گیا لالا قدیر کمبوہ آ گیا۔ چل بئی کمبوہ آ گیا، منڈا کمبوہ دا۔ اور دیکھاں گے اودھرلے بنے آ صدقے ٹرائی کیتی اے۔ آ جاندا منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ اور جناب اسیں چیچا طور تے جناب شکریہ ادا کراں گے ساڈے جناب چیچے پردھان، ساڈے مکھ پروہنے جناب جیہڑے سٹیج تے بیٹھے آ، جناب اوہناں دا وی شکریہ جناب، thank you. آ گیا صابا کمبوہ، چل بئی آ گیا صابر کمبوہ۔ اور دیکھاں گے آ صدقے۔ ہاں جی، ریفری صاحب، ریفری صاحب، بھائی جو ریفری نے کہہ دتا اوہی فیصلہ مننا۔ ایہہ ریفری صاحب دا فیصلہ ٹل ہونا، مہربانی کرنی آ جی، مہربانی یار۔ ایہہ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام ایہہ کبڈی میلہ ہو رہیا۔ مہربانی کرنی، جیہڑا وی ریفری دا فیصلہ، اوہی فیصلہ آپاں مننا۔ اس کر کے کسے بندے نے کوئی وی گل بات نہیں کرنی۔ باجوہ صاحب، جو ریفری نے کہہ دتا، اوہی فیصلہ آپاں مننا۔ ہاں جی، نال سینئر دا ستکار وی کریا کرو۔ بینتی اے تہاڈے اگے، ریفری نال کسے بندے نے کوئی بدتمیزی یا کوئی وی اوہ گل نہیں کرنی ہیگی جیہڑی نامنظور ہووے۔ جیہڑا ایہہ فیصلہ ریفریاں دے منن جوگ ایہی ہونا۔ اور جناب میرے جیہڑے پردھان جی سردار انعام اللہ ڈوگر صاحب، سردار طاہر ڈوگر صاحب، جناب اوس نال نال جناب چودھری خالد محمود جٹ صاحب 141 والے، جناب اوہناں دے نال نال جناب چودھری طارق محمود نمبردار 143، جناب چودھری عمر گجر صاحب 142 والے، چودھری شبیر جٹ 469 والے اور سردار علی ڈوگر فرانس والے، جنہاں نے سردار مظہر ڈوگر نال بہت زیادہ تعاون کیتا اے۔ سردار علی ڈوگر فرانس والے، جناب بہت زیادہ تعاون اے ایس کبڈی کپ دے اتے۔ جناب ڈوگر صاحب، تہاڈیاں محبتاں دا وی بہت بہت شکریہ سر۔ اور جناب چودھری مساجد مختار جٹ 142 گاپے، جناب چودھری شبیر جٹ صاحب، بہت بہت شکریہ۔ جی جناب، شکریہ جناب چودھری خالد جٹ صاحب، سردار شانی ڈوگر، سردار طاہر ڈوگر، سردار وقاص ڈوگر۔ جناب ایہناں ولوں فیر جناب 1000 روپیہ کمنٹری باکس دے وچ جناب محبتاں سانجھیاں ہوئیاں، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ ایس توں پہلاں 2000 روپیہ جناب، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ چودھری خالد جٹ جی، تہاڈا وی شکریہ۔ سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر، پہلاں وی 2000 روپیہ کمنٹری باکس دے وچ، اوس توں بعد فیر 1000 روپیہ جناب کمنٹری باکس دے وچ ڈھیراں محبتاں سانجھیاں کر رہے آ۔ سردار طاہر ڈوگر، سردار وقاص ڈوگر، چودھری خالد جٹ صاحب اور سردار شانی ڈوگر، محبتاں دا شکریہ۔ جی، ایدھرلے بنے دیکھاں گے۔ چل بئی، موہرے کہندے چار جاپھی اے۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ ایہہ آ صدقے، آ صدقے۔ اور جناب استاد شہباز گجر دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ مانی راجا پوائنٹ the فائدہ کیتا جی۔ نال ہی آ گیا جی قدیر کمبوہ۔ جناب قدیر کمبوہ دووے پاسے پولے پولے پمپ دھردا ہویا۔ جناب لالا جعفر کمبوہ کبڈی کلب ولوں اور پہلا سیمی فائنل میچ سمندری کبڈی کمیٹی دے بینر ہیٹھ۔ 29 پوائنٹ آ جی ایس ویلے 47 کھتراماں دے اور 31 پوائنٹ آ جی 45 لالا جعفر کمبوہ دے۔ لے بئی 29-31 دا میچ کھیڈیا جا رہیا اے۔ سردار شانی ڈوگر، سردار طاہر ڈوگر، سردار وقاص ڈوگر صاحب، چودھری خالد جٹ صاحب، لوو چس یارا کبڈی دی۔ آؤ دیکھ شیرا، آؤ دیکھ شیرا، آؤ دیکھ ریگل دیاں کوششاں۔ چل، چل، چل۔ پوائنٹ چھوٹے جعفر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی 45 اڈے دی دھرتی دے کھاتے۔ حمزہ بالا دووے پاسے بولدا اے تاں ایس ویلے دھرتی ماں دے اتے۔ قدیر اک کنی کھڑا اے، بلال کھڑا اے، چھوٹا پرنس اے، سہوترا اے۔ آہ دیکھ شیرا، منڈا بے رہیا بالے دے سامنے ہویا اور پوائنٹ ایس ویلے بالے دے کھاتے۔ آخری سماں، پہلا سیمی فائنل میچ۔ کہ اڑو تڑی پھندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھلے دبکا بگانے پت دا۔ وجدا ای فراٹا جیویں نیلے فون دا، نیلے فون دے فراٹے چل رہے آ۔ آؤ مانی راجا 88 والا، آ دیکھ شیرا کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائیدا۔ ہتھ لا کے موڑھا جدوں ہوندیاں نوں پائیدا، مرزے دی بکی وانگوں ہوا بن جائیدا۔ پٹی دووے پاسے آ گیا ای قدیر۔ ہاں جی، چل بئی آ گیا قدیر کمبوہ، چل بئی کمبوہا، کہندا لے بئی جاپھیو تگڑے ہو جو، آیا پت کمبوہاں دا، تاں سدھے تیراں وانگ کھلو جو، آیا پت کمبوہاں دا۔ ادھرلے بنے ٹرائی کر لئی اے منڈے نے ودھ کے، دیکھاں گے کی بنے گا۔ ہکاں وچ ہکاں وجن گیاں پوریاں۔ آؤ جاندے منڈا کمبوہاں دا، قدیر کمبوہ پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ اور میچ ایہہ وائنڈ اپ ہو گیا جی۔ ہاں جی، سکور دس دیو دوواں ٹیماں دے۔ لو جی۔ لو جی، پوائنٹ پوزیشن سن لو۔ لالا جعفر کبڈی کلب 45 اڈے دے پوائنٹ نیں 33 اور 47 کھتراماں میراں کبڈی کلب دے پوائنٹ نیں 31۔ جیہنوں جیہنوں میچ دا سواد آیا، اک واری مارو تاڑیاں ٹکا کے، مار دیو تاڑیاں، ایڈا تگڑا میچ ہویا۔ بہت شکریہ۔ اور جناب ٹیم گراؤنڈ دے وچ جناب ینگ رائل سٹار کبڈی کلب 50 گاہبے، جناب استاد بگر جٹ، کوچ رانا علی، صفدر بندیشہ، بندیشہ ٹرانسپورٹر، جناب اوہناں دے نال محمد علی 134 والا اور شہنشاہ نور پاکستان واپڈا۔ جناب thank you. لو جی ٹیم ادھرلے بنے انٹر ہو رہی یار۔ اک واری جیہڑا جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن آیا نا، اک واری ایمانداری نال۔ محبتاں پریتاں دا بہت شکریہ۔ سردار راحت ڈوگر، سردار بلال ڈوگر، سردار عظیم ڈوگر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ سردار زاہد ڈوگر صاحب۔ کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیے، کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیے۔ پارس باہاں وچ ہونا ٹل چاہیدا، گلاں نال ای مترا چدھراواں ہوندیاں، ایہدے لئی پیسہ نہیں تے دل چاہیدا۔ دل وڈے ہون، چدھراواں فیر ای ہوندیاں، تاں ہی پڑاں چ کھڑا ہوندا۔ ایدھر میرے سردار وقاص ڈوگر، سردار انعام اللہ ڈوگر، سردار شانی ڈوگر اور جناب چودھری خالد جٹ، یاراں نال کھڑا ہونا، یاراں نال جان وارنی نہ توں سکھے کوئی۔ میرے سٹیج دی زینت عاصم ڈوگر سٹیج تے رابطہ کرے۔ جناب سارے متراں دا بہت بہت جیہا شکریہ۔ اور جناب دھرتی دا بھار جگ تے، تے روز رلاؤندے نئیں او فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے گوڈی دے سٹار جگ تے۔ اک واری نا ہر بندہ ڈھڈ چوں ایمانداری نال سردار ویرا جناب زید ڈوگر، سردار منان ڈوگر، ڈیری فارم جناب فیصل آباد، جناب ایہناں دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ جناب ایہناں ولوں جناب کمنٹری باکس دے وچ جناب محبت پیار بھی جناب سانجھی ہوئی ہے۔ ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا، ایہناں دی حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ جناب ارشد جٹ صاحب، بہت شکریہ۔ سردار قاسم ڈوگر فرام فرانس، اور جناب شکریہ ادا کراں گے جناب رؤف ڈوگر صاحب، تہاڈا بھی شکریہ۔ سردار زید ڈوگر صاحب، تہاڈا بھی شکریہ۔ اور جناب سردار منان ڈوگر، جناب ڈیری فارم فیصل آباد، محبتاں دا، پیار دا، پریتاں دا بہت زیادہ شکریہ جناب۔ کمنٹری باکس وچ جناب ڈھیراں محبت سانجھی ہوئی، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ہاں جی، دوئے پاسے میچ شروع۔ یار بینتی اے، میچ شروع کراؤ جی ہن۔ جو ٹیماں کھیڈ چکیاں بھرا، اک سائیڈے لگ جاؤ، دوآ سیمی فائنل میچ شروع کرائیے، دوآ سیمی فائنل میچ شروع کرائیے۔ مہربانی کرنی اے ساڈی، کبڈی شروع کریے۔ کہ جیہڑے منہ تے کردے زیادیاں تعریفاں، جیہڑے منہ تے کردے زیادیاں تعریفاں، مگروں اوہی زیادہ ساڑ پھکدے۔ بیلی بیلیاں نوں اج کل مروا دیندے آ، سب دل وچ تکھی تلوار رکھدے۔ تے موقع ویکھ ویکھ شریک وی لین بدلے، ہتھ پیندے آ بندے نوں مار دھکدے۔ نہ امانت، نہ دیانت، نہ شرافت آ ایتھے، لوک تے سچے دے ناں وی نہ اعتبار رکھدے۔ پانی پیا پیا کے مارن یار یاراں نوں، نہ یاراں دا مان ایتھے یار رکھدے۔ پانی پیا پیا کے ڈوگرا مارن یار یاراں نوں، نہ یاراں دا مان ایتھے یار رکھدے۔ جناب چودھری زاہد ڈوگر فرام سیالکوٹ اور نال نال عظیم ڈوگر میرا بھائی چودھری بلال ڈوگر جی، بہت مہربانی۔ سو بہت بہت زیادہ شکریہ۔ ہاں جی، ڈوگر brothers, love you all. لے وی میچ شروع کراؤ جی، میچ کراؤ جی شروع۔ دوآ سیمی فائنل میچ۔ لے وی پہلی ریڈ تے تہاڈی ہی دھرتی دا ہیرا پت، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ، سردار مدثر ڈوگر۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے ببر شیر دی ریڈ دے اتے کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھیڈ چلیا، رب سوہنا جے مہر کرے تاں اچی تھاں تے میں بیٹھ چلیا۔ آ گیا جی سردار مدثر ڈوگر، پچھے ہٹیا ڈوگراں دا پت، سرداراں دا ساہن پت۔ اور تاڑیاں یار تاڑیاں۔ پوائنٹ کنا جی ایہہ؟ جناب تا شہباز دسن گے پوائنٹ کنا جی، کیہدے کھاتے، کیہدا پوائنٹ ہے جی ایہہ؟ مدثر ڈوگر، مدثر آ جا، آ جا، ڈوگراں دے پیسے ڈوگراں دے گھرے جانے اج۔ سردار مدثر ڈوگر صاحب آ جاؤ، سردار زاہد ڈوگر صاحب ہوراں ولوں، سردار خالد ڈوگر، سردار عظیم ڈوگر صاحب ولوں سردار مدثر ڈوگر لئی جائے گا انعام۔ دوئے پاسے ینگ رائل کبڈی کلب ولوں منڈا بولدا تابا سمے اگے فیصل ملک، منڈا ملکاں دا بولدا آ تابا۔ اگے کاشی ورگے سٹاپر کھڑے آ چار۔ اور دیکھدے آں لائن کراس ہویا اور پوائنٹ ایس سمے ملک فیصل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلے پاسے منڈا کیہڑا بولے گا تابا ایس سمے؟ سردار مدن ڈوگر ولوں آ گیا جی ایس سمے ڈاکٹر عمر کمبوہ، ڈاکٹر عمر کمبوہ بولدا ہویا تابا ایس سمے۔ سردار مدن ڈوگر کبڈی کلب، 143 ڈوگراں دی دھرتی ولوں۔ اگے ینگ رائل کبڈی کلب 50 چک دے چار ہیرے سٹاپر کھڑے آ۔ کیہڑا ودھ کے کمبوواں دے پتر نوں ٹھک پاؤندا اے، کیہڑا ٹھل پاؤندا اے؟ اوہ دیکھ را۔ پوائنٹ ایس ویلے ڈاکٹر عمر کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی سردار مظہر ڈوگر کبڈی کلب 143 گھاپے دی دھرتی دے کھاتے۔ اگلی ریڈ تشکیل منڈا بولدا آتا وا ایس ویلے۔ دوجے پاسے جی ینگ رائل کبڈی کلب، پنڈ آ جی 50، راجپوت پت میدان دے وچ بالکل تیار بر تیار۔ ارشد جٹ میرا بائی، سردار قاسم ڈوگر فرانس والا میرا متر لیندا پیا پورا ٹھٹھ۔ تاں دیکھ، آہ دیکھ ایس ٹائم کیتی آ فیر کوشش ایس ٹائم نعمان جلندھری۔ ہاں، 43 ڈوگراں والی پنڈ، پر پوائنٹ کہندے رانے یونس دے کھاتے، نمبر دا وادھا۔ سردار مدثر ڈوگر میدان دے وچ بالکل تیار بر تیار۔ داؤد ڈوگر میرا بائی، سردار منان جی لیندے پئے پورا چس کبڈی کپ دا۔ سردار مدثر ڈوگر فیر اک واری کہ بلھیاں توں بندے طوفان دیکھ لئیں، رکھیں حوصلہ توں ساڈی اڑان دیکھ لئیں۔ کدی بکدے نہیں اسیں سر غیراں دے، دم اپنے تے بنوگی پہچان دیکھ لئیں، دم اپنے تے بنوگی پہچان دیکھ لئیں۔ سردار مدثر ڈوگر دا ایس ٹائم نمبر وادھا ہویا جی۔ سردار مدثر ڈوگر دے کھاتے ودھیا پوائنٹ دا وادھا۔ دوجے پاسے منڈا فیر اک واری۔ چل وی آ گیا جی ایس ویلے ملک فیصل، ملک فیصل دوجے پاسے بولدا ہویا تاں ایس ویلے منڈا ملکاں دا ویردا ہویا۔ اگے سٹوپر کھڑیا مظہر ڈوگر دے چار، چارے کھڑے آ تیار۔ کیہڑا ہک چ دیوا بالدا اے، کیہڑا نتھ پاؤندا اے۔ آؤ دیکھ منڈا لگا ای ایس ویلے نکل کے وچالیوں اور پوائنٹ ہو گیا جی، میگنیٹ لگا سیگا پر پوائنٹ ایس ویلے ملک فیصل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ڈاکٹر عمر کمبوہ دوجے پاسے آ گیا، پولے پولے پپ تردا ہویا، دھرتی ماں دے کالجے۔ ڈاکٹر عمر کمبوہ، چل وی کمبووا، تگڑا ہو جا۔ اگے کھڑے آ ینگ رائل کبڈی کلب 50 چک دی دھرتی دے چار ہیرے اور لالا عمر کمبوہ بولدا آیا۔ تاں واہ دیکھ منڈے نے پٹھی سٹی اے، رب سوہنا کسے نوں پٹھیاں نہ پاوے۔ آہ دیکھ جیہڑا پوائنٹ ایس ویلے ہو گیا جی، لالا عمر کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 43 ڈوگراں دی دھرتی دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ رانا یونس دوجے پاسے آ گیا۔ رانا یونس فیر اک واری میدان دے وچ۔ شاہد جٹ جپھا کرے، داؤد ڈوگر جی، ارشد جٹ ہوناں ولوں کھلے انعامات، پر دوجے پاسے جانی جٹ، جانی جٹ۔ دیکھنا پینا ریفری صاحب کی کہن گے۔ ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ ریفری صاحب جو کہہ تا اوہ کہہ تا۔ ارشد جٹ بھرا جی، سردار قاسم ڈوگر فرام فرانس اور نال نال داؤد ڈوگر جی، سردار منان ڈوگر جی۔ اگر شاہد جٹ، کاشی ببر شیر اور نال نال سردار مدثر ڈوگر، ایہہ کرن گے پوائنٹ کلیئر، ایہناں بھراواں نوں کھلے انعاماں دی ہوئے گی برسات۔ کبڈی ساڈی شروع کریے آپاں ہن۔ پوائنٹ کہندا جی ایہہ ینگ رائل کبڈی کلب 50 دے کھاتے۔ لے وی سردار مدثر ڈوگر دوجے پاسے تیار آ۔ سردار مدثر ڈوگر آؤن والے سمیں دا سپر سٹار، منڈا سرداراں دا، تیار آ دھاوا بولن لئی گراؤنڈ دے وچ۔ جٹ آ، سردار قاسم ڈوگر آ تے داؤد ڈوگر آ، سردار منان ڈوگر۔ جناب چوہدری ارشد جٹ صاحب، سردار قاسم ڈوگر صاحب، سردار داؤد ڈوگر صاحب، سردار منان ڈوگر، جناب بہت بہت زیادہ سواگت۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ ڈوگر بردرز، سردار جناب قاسم ڈوگر، سردار منان ڈوگر، سردار داؤد ڈوگر تے ارشد جٹ صاحب۔ لاوی وال آ دیکھ چھڑا منڈا سرداراں دا ات کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا۔ ایدھر آ ڈوگرا، ایدھر آ ڈوگرا۔ اوہ ڈوگراں کولوں لینے آ، چوہدری ارشد جٹ کولوں لینے آ، آہ ڈوگراں کولوں لینے آ، آہ تھلے جیہے ڈوگر وی چھیڑ لینے تھوڑے جیہے، سارے کول لینے آ۔ اوہ ڈوگرا لے لے ذرا، اودھر دیکھ چھڑا منڈا دوئے پاسے آ گیا فیر۔ ملک فیصل دا دھاوا جی ایس سمیں، آہ ٹکر ہو گئی اے جی ایس سمیں۔ آہ پوائنٹ ایس سمیں ملک فیصل جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی سردار زاد ڈوگر، سردار بلال ڈوگر صاحب ولوں سردار مدثر ڈوگر لئی ڈھیرا انعام۔ لالا عمر کمبوہ دوئے پاسے آ گیا۔ کہندا دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، توں سورما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مول وانگوں پنیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی، کھیڈ چبانہ، سردار مظہر ڈوگر دی ٹیم دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ رانا یونس آ گیا جی اگلی ریڈ دے اتے۔ چل وی جانی جٹ 68 چکیا تیار آ جی۔ اک کنی دے اتے میگنٹ وی کھڑا اے، شادا وی کھڑا اے۔ او میگنٹ لگا، لک بھریا، باہر سٹیا، پر ٹیکنیکل پوائنٹ، ڈبل ٹچ۔ رانا یونس جوڑدا ہویا ینگ رائل کبڈی کلب 50 گابے دی دھرتی دے کھاتے۔ سردار مدثر ڈوگر اگلی ریڈ تے فیر بولدا ہویا دھاوا۔ چل بھئی آ گیا ایسے دھرتی دا مان، سردار مدثر ڈوگر دا نکا ویرا میدان دے وچ۔ وڈے ویرے نے وی کہندے اپنے سمیں دی کرائی بلے بلے، چھوٹا ویرا وی وڈیاں ملاں۔ سردار پت صدقے ڈوگر برادری، بلے اپنے پنڈ ودھیا پرفارم۔ آہا، تاڑیاں مارو پنڈ والے ذرا رل کے۔ ہاں، تاڑیاں یار، قسم لگے، آ جا مدثر، آ جا۔ مینوں پتا ڈوگر صاحب، ٹینشن نہیں لینی ہیگی۔ اچھا، ارشد جٹ صاحب کولوں، جناب سردار قاسم ڈوگر، سردار داؤد ڈوگر، سردار منا ڈوگر صاحب ولوں اپنا انعام لے لا۔ ایدھر ہی بعد سردار صاحب ڈوگر، سردار بلال ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ، شیراں دے شہر توں آئے آ چل کے اج۔ سردار صاحب ڈوگر صاحب، لو you, تہاڈا سواگت ہے۔ سردار بلال ڈوگر صاحب، دھن بھاگ، جی آیاں نوں کہ تسیں آئے تاں میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں جو دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تسیں آئے تاں میلے سج گئے نیں۔ سردار صاحب ڈوگر صاحب، میلے ہی سج گئے آ۔ لالے عمر کمبوہ دا دھاوا ایس سمیں آ۔ ٹیکنیکل پوائنٹ کمبوہاں دا پت جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی رانا یونس، بولدا آیا دھاوا ایس سمیں۔ چل وی کہ نکھرے رنگ گلاباں ورگے، کوئی نہیں اوہ پت پنجاباں ورگے، سوکھی نہیں اوہ کھیڈ لیاقت، شوق نہیں نواباں ورگے۔ اور نواباں دا شوق، اج نواباں سرداراں دے پنڈ۔ پوائنٹ رانا یونس جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ سردار رؤف ڈوگر صاحب، محبتاں دا، پریتاں دا بہت بہت شکریہ۔ ست بسم اللہ، دھن بھاگ سردار زاد ڈوگر، سردار بلال ڈوگر اور سردار عظیم ڈوگر صاحب، جیہڑا محبتاں دا شکریہ جی۔ اگلی ریڈ تے منڈا فیر بولدا آیا دھاوا، زین جٹ ہے۔ چل وی جٹ دا دھاوا، چل وی جٹا، چک دے پھٹا، کدے ہرا پایا تاں چٹا چویا، جند پیا کے چھڈی۔ دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی۔ آ تاں جٹا آ جا، جٹا آ جا، ارشد جٹ بیٹھا، اپنی برادری بیٹھی، راگی نوں ہو تھوڑا جیہا۔ ارشد جٹ کول اپنا انعام لے جا۔ ایدھر سردار زاد ڈوگر، سردار بلال ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ نال وی انعام جاؤ گا زین جٹ لئی۔ جٹا ایدھر وی لا لا انعام ذرا۔ آؤ دیکھ شرف تے فیر دوئے پاسے منڈا ملک برادری دا کھڈاری ایس سمیں ملک فیصل۔ او منڈا لگے 2 نمبر توں نکل کے کھچا پٹیاں اور میگنیٹ لگا سیگا، پر پوائنٹ ملک فیصل جوڑدا آیا اپنے کلب دے کھاتے۔ شکیل اگلی ریڈ تے آ گئے لالا عمر کمبوہ۔ دوئے پاسے دی طارق ڈوگر دا ویرا، شیر پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چہیتا میدان دے وچ، فخرِ کمبوہ برادری۔ لو بھئی جاپھیے تگڑے ہو جو، آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو، آیا پت کمبوہاں دا۔ پوائنٹ ہویا جی لالے عمر کمبوہ دے کھاتے، نمبر دا وادھا۔ سوہنا سنکھیا کبڈی کھڈاری آ، قد کاٹھ وی پروردگار نے سوہنا دتا منڈے نوں، سریر وی ودھیا۔ جمس ٹچ فیر ماریا، دیکھ آ دیکھ لگیا فیر اک واری جلندھری ویہہ رہیا نعمان جلندھری، جلندھری، اے سوٹے مار جلندھری، اے ڈانگاں ماردا اے جلندھری۔ آؤ صدقے، پوائنٹ اک واری فیر نعمان جلندھری دے کھاتے۔ نعمان جلندھری ایدھر آ جا، ایدھر آ نعمان جلندھری، اپنا انعام لے جا بھائی۔ وقاص ڈوگر ہوراں، بھائی طاہر ڈوگر ہوراں ولوں، جناب بھائی خالد جٹ ہوراں ولوں، جناب شانی ڈوگر ہوراں ولوں جائے گا انعام ایس سمیں نعمان جلندھری لئی۔ دوئے پاسے آ گیا سردار مدثر ڈوگر۔ مدثر ڈوگر نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جیہنے دا دھکا کھانا، پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من کے بھائیو، اوکھا ہے سردار دے نال کھہنا۔ سردار دیاں راہاں ڈکنیاں بھائی باہلیاں اوکھیاں۔ چل وی چل، ہندے نیڑے ٹاکر فیصل۔ کمانڈو، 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 کمانڈو آ جا، کمانڈو آ جا، کمانڈو آ جا، آ جا۔ تینوں سردار صاحب ڈوگر کول انعام لے کے دئیے، ایہہ نہ آکھیں ڈوگر ڈوگراں نوں دئی جاندے آ، تہانوں نہیں دے رہے۔ ہاں جی، جناب شکیل دے بھائیاں ولوں، یارانے ولوں پیسے جا رہے آ۔ شکیل، آ دیکھ ذرا، جانی لگا ای، جانی جٹ بابے جانے دا شاگرد، پر لائن کراس کر گیا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی ڈھابی دے کھاتے۔ بھائی جیہڑے پلیئر وچ بھجی پھردے نیں ایویں ای بلا وجہ ای، ایہناں میرے طرح کجھ نہیں کرنا ہیگا۔ لے، شاہد جٹ کیہڑا یار، ہتھ کھڑا کرے۔ شاہد جٹ۔ نہیں، تہاڈا 500 نہیں جانا ہیگا۔ نہیں، تہاڈا 500 بچے۔ جنے جپھے بھائی اونے 500 آ شانی ولوں، ہے نا؟ شانی ڈوگر صاحب، بہت سنیاری والی اکھ آ تہاڈی۔ آؤ دیکھ ذرا، آؤ دیکھ ذرا۔ احمد لگا ایس سمیں زین جٹ نوں، زین جٹ تاں احمد ہندے نیڑے۔ چل وی چل، چل ذرا چل، لک بھریا، رکھیا تھلے۔ تاڑیاں مارو ذرا ایس ٹیم لئی وی سارے رل کے۔ جناب ساڈے جناب طاہر سدھو صاحب اور چوہدری رفیع سدھو صاحب، جناب RTTS Lahore والے لائیو ٹھڈ لے رہے جناب طاہر سدھو صاحب اور رفیع سدھو صاحب، چوہدری صاحب لاپیوال لاہور توں لائیو چس لے رہے آ، داتا دی نگری توں طاہر سدھو صاحب اور رفیع سدھو صاحب۔ آ دیکھ ذرا جانی جٹ، جانی جٹ، کہ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، تاں شیر دا ای پوتا ای۔ وڈے وڈے سائیں نیں ایہدے کولوں ڈردے، جنہاں نے پھڑیا رج، رج، رج دھوتا ای۔ تاڑیاں مارو سارے رل کے جٹ لئی یارا۔ آئی جٹ، او جٹا سرعام توں تاں دھکا کردا اے۔ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ جٹا آ جا، جٹا آ جا۔ سردار انعام اللہ ڈوگر، سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر، سردار طاہر ڈوگر، بھائی خالد جٹ ولوں محبتاں۔ جانی جٹ آ جا، جٹا اپنا نام لے جا۔ سردار زاہد ڈوگر، سردار بلال ڈوگر صاحب۔ آ دیکھ ذرا، آ دیکھ، اودھر وی جپھا، ایدھر وی پٹھی، پٹھی۔ آ رانا مثال لگا سیگا، پر آ جاندا ای۔ جانی جٹ آ ویکھ، ایدھر آ، رانا ایدھر آ وی۔ ایہہ لالا عمر آ جا، لالا عمر آ جا، اپنا نام لے جا۔ جناب ساڈے پردھاناں ولوں لالا عمر کمول وی جائے گا۔ انعام ایس سمیں۔ اودھر دیکھ ذرا منڈا ایس سمیں فیر آ گیا جی ملک فیصل۔ آؤ لگے میگنیٹ آف کبڈی۔ منڈا ویہریا سامنے ہویا اے۔ باہلا چیڑا جاپھی آ، لیکن ایہدیاں کوششاں دھکے چل رہے آ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی جناب ڈھابی دے کھاتے۔ پوائنٹ اک واری فیر ڈھابی دے کھاتے۔ میرا بائی محمد بلال جانی لیندا پیا پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ مالک رکھے سلامت، کہ جنہوں قدر نہیں وڈے چھوٹے دی، بندے اس نوں بلاؤن دا فائدہ نہیں۔ جنے کھوایا اوہ لئی ٹر پیا، ایسا یار بناؤن دا فائدہ نہیں۔ جو گل سن کے بنا مذاق لوے، اوہنوں گل سناؤن دا فائدہ نہیں۔ تے بلال بھرا جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ جیہڑا قدم قدم تے کرے ٹھگی، اوہنوں سینے لاؤن دا فائدہ نہیں۔ محمد بلال جانی بھائی دی بہت مہربانی، سو بہت بہت ذرا شکریہ۔ جانی جٹ، جٹ پریوار دا پت اک واری فیر ڈانگاں ماردا پیا۔ اے سوٹے مار جاپھی، پر نمبر اک واری فیر ینگ رائل دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گئے ایس سمیں ڈھابی دے کھاتے، ینگ رائل کبڈی کلب پنجاب دی دھرتی دے کھاتے۔ شکیل دوئے پاسے، لالا عمر بولدا ہویا ڈھابا ایس سمیں، لالا عمر کمبوہ دوئے پاسے بولدا ہویا ڈھابا ایس سمیں۔ لائیو چل رہے ہاں جی پوری دنیا دے وچ۔ اور آ گیا جی لالا عمر کمبوہ، اوہ دیکھیا دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی لالا عمر کمبوہ دے کھاتے۔ سردار مظہر ڈوگر کبڈی کلب 143 گابے دی دھرتی دے کھاتے۔ پوائنٹ the number دسو جی۔ جناب سردار آصف ڈوگر صاحب جناب، ویلکم، ست بسم اللہ۔ لے وی جنے تاڑیاں نہیں مارنیاں ہیگیاں ویرے، خون ساڑ کے ایتھے تک آئے، پٹرول تاں سڑدا نہیں ہیگا، خون ہی سڑدا۔ فیر وی تاڑیاں نہ ماریے تاں فیر ماڑی گل آ نا، ہے نا؟ 14 پوائنٹ آ جی ساڈے 143 دے اور 50 دے پوائنٹ آ جی 17۔ مہمان ٹیم آ، ایہہ نہ کہ پنڈ آ کے جت رہی آ تاں آپاں تاڑیاں نہیں مارنیاں ہیگیاں۔ تاڑیاں مارو، جت تاں کبڈی دی ہونی آ۔ کہندے نا جتنے آ یا ہرنے آ، توں ویکھی جا کی کرنے آ۔ ساڈے دل وچ کوڈی رہندی اے، اسیں کوڈی دا تاں بھرنے آ۔ سردار آصف ڈوگر، رب دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ سردار آصف ڈوگر صاحب، کہ کی رکھیے سجناں موہرے، اج ورھیاں پچھوں آئے نیں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ تساں پیر سنکھڑے پائے نیں۔ سردار آصف ڈوگر صاحب، تہاڈی آمد دا، پیار دا بہت شکریہ۔ لے بئی شکیل چل، آپاں پڑھ لے جیہڑا ہن۔ اور پہلے ہاف دی کھیڈ توں بعد جیہڑا نمبر، اوکے، اوکے، ٹھیک اے۔ اور جی ٹیم میریکل آف سیالکوٹ، جناب بلال جانی میرا بھائی، یاراں دا یار، متراں دا متر آ، سنگتاں پگاؤن والا بیلی ساڈا، کہ جیہڑا یار دی مجبوری نہ سمجھ سکے، اوس یار نال یاری لاؤنا چھڈ دو۔ جیہڑا یار دی مجبوری نہ سمجھ سکے، اوس یار نال یاری لاؤنا چھڈ دو۔ دشمن سر تے ہووے، گولی نوں مس کر جے، اوس ہتھیار نوں فیر ازماؤنا چھڈ دو۔ تے تہاڈے چاہندیاں وی تہاڈی قدر نہ کرے، بندے اوس نال پیار ودھاؤنا چھڈ دو۔ اک بنا لو تے بنا لو نسلی جیہا، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ ٹیم جناب ساڈے میریکل آف سیالکوٹ، سو بہت مہربانی، سو بہت سارا شکریہ بلال جانی میرا بھائی۔ ہاں جی، 140 دی ٹیم کتھے اکٹھی ہونی اے جی؟ 140 دی ٹیم کٹ کر کے گراؤنڈ ولوں آؤن والی کوشش کرے۔ 140 تے 100، ہاں جی سر، جناب استاد نادر صاحب، چک نمبر 137 والے جناب، ست بسم اللہ استاد محترم، تہاڈی آمد دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ جناب استاد نادر صاحب، اوہ دیکھیا ملک کلب دے کھاتے، ملکاں دے پت نے کیتا پوائنٹ the وادھا۔ ہاں جی۔ دوئے پاسے آ گیا لالا عمر کمبوہ۔ جی، چل بئی آ گیا لالا عمر کمبوہ آ گیا۔ منڈا کمبوہ دا، چل بئی کمبوہ آ گیا، لالا عمر کمبوہ آ گیا۔ دیکھاں گے استاد طارق ڈوگر مان کردا پورا۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ آؤ دیکھاں گے۔ ہاں جی، آؤ ماریا ہلکا جیہا ٹچ۔ اور استاد رانے شکیل دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ جناب سردار آصف ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر صاحب دے نال بیٹھے آ جناب، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ آ گیا ادھرلے بنے میدان دے وچ منڈا، آ گیا نوید گل، چل بئی گلا، آ گیا گل میدان دے وچ۔ اور دیکھاں گے دوجے بنے ٹرائی کیتی اے، ادھرلے بنے جلندھری، آئے ہائے صدقے، ٹرائیاں پوریاں، بلے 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 بلے۔ ایہہ آؤ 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 جاندا ای گل، پوائنٹ ہو گیا نوید گل دے کھاتے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں جی، دوئے پاسے منڈا آ گیا جا سمیں فیر۔ آؤ دیکھیا، آؤ دیکھیا، منڈے نے پھڑی آ بینی کہ تیری پھڑ لئی میں بینی۔ چھڈاؤنے لئی، چھڈاؤنے لئی وکیل کر لے رالا مسا 50 چک والا۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی قدیر کمبوہ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی قدیر کمبوہ دا۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں سردار مظہر ڈوگر دے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا بولدا آیا ایس سمیں۔ چل وی ملک فیصل، اک سماں سیگا بھائیاں دے کپاں دے وچ ملک فیصل دا ناں چلدا۔ چل وی ملک فیصل دوئے پاسے بولدا اے دھاوا۔ اگے کیہڑا ہوندا اے؟ جانی جٹ۔ آؤ لگے جانی جٹ، بابے جانے دا شیر، 68 چک والا جٹ، جانی جٹ، ملک فیصل۔ چل چل یارا چل، کنڈیاں دے سنگ پھس گئے، ہن نکلو وڑیویں کھاویں۔ چل یارا جٹا، قائم ہو جا، پھاٹک بند، لک بھریا۔ پوائنٹ جانی آ جا، پوائنٹ جانی جٹ دے کھاتے۔ جانی جٹ آ جا۔ جانی آ جا۔ جناب سردار آصف ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر، سردار بلال ڈوگر صاحب، اور نالوں 13 ہفتہ سردار عظیم ڈوگر صاحب ولوں جائے گا انعام سردار آصف ڈوگر صاحب۔ جناب بہت شکریہ سردار وقاص ڈوگر، سردار شانی ڈوگر، سردار طاہر ڈوگر، جی خان جٹ چودھری، سردار جانی بھائی، ڈوگر صاحب۔ جانی بھائی، ادھروں وی انعام لو، ادھروں وی انعام وصول کر لو۔ جناب، اچیچا طور تے جناب شکریہ ادا کراں گے سردار طاہر ڈوگر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ جناب۔ ہاں جی، جناب شکریہ سردار طاہر ڈوگر جناب، اور نال نال جناب چوہدری خالد جٹ صاحب، اوہناں دا وی شکریہ۔ جناب سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر، سردار طاہر ڈوگر اور جناب چوہدری خالد جٹ صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈیاں پریتاں دا شکریہ۔ آ گیا ادھرلے بنے میدان دے وچ، دیکھاں گے موہرے چار جاپھی لائے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ آ لگ گئے کنی توں۔ آؤ دیکھاں گے کمانڈو، کمانڈو تاں عمر کمبوہ، عمر کمبوہ تاں کمانڈو، کمانڈو تاں عمر کمبوہ، کمبوہ، کمبوہ۔ مارو تاڑیاں کمبوہ دیاں ٹکا کے۔ گڑکا کمبوہ، قبیلہ پال دے شیرِ پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چھندا۔ اور طارق ڈوگر وی مان کردا پورا۔ آ گیا اودھرلے بنے، رانا یونس آ گیا۔ چل ببر شیرا، اور موہرے دیکھاں گے۔ ایہہ چار جاپھی، چوواں دے وچوں لگ گیا جانی، جانی، بابے رمضان گجر دا شیر، ایہہ ٹاپ the جاپھی آ آؤن والے سمیاں چ۔ دھن دھن دھن، ایتھے وی دھن دھن، ایتھے وی بلے بلے، ایتھے وی چنگیاڑے۔ لڈو ونڈ، سارے تاڑیاں آ صدقے۔ کہ لڈو ونڈ دی کچہری آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ ایدھر آ جا جانی، آ جا جانی، آ جا۔ نمبر برابر، اک واری تاڑیاں، جانی آ جا۔ ایدھر چودھری ارشد جٹ رالو، سردار قاسم ڈوگر، سردار رؤف ڈوگر، سردار استاد طوطا پہلوان صاحب 45 اڈے والے، استاد سونی پہلوان صاحب 45 والے جناب، بہت شکریہ۔ نوید گل دے پوائنٹ فیر برابر، نمبر فیر برابر چل رہے آ۔ آ گیا جی لالا عمر کمبوہ، ایہنوں کہندے بھائی کبڈی دی چس، کبڈی دا ٹھٹھ، پورا ماحول 43 دی دھرتی تے۔ اڈ پاس والی ٹکر کھیڈی جا رہی اے۔ دوآ سیمی فائنل میچ، دھرتی 143 دی۔ آہ دیکھ منڈا لگا اے کنی والا۔ آ جاندا ای لالا، لالا، لالا۔ ہاں جی۔ لالا عمر کمبوہ آ جا۔ پوائنٹ ہو گیا عمر کمبوہ دے کھاتے۔ عمر آ جا، عمر کمبوہ آ جا، آ جا۔ جناب چودھری خالد جٹ صاحب، سردار شانی ڈوگر، چودھری طاہر ڈوگر، سردار وقاص ڈوگر، محبتاں دا شکریہ۔ آ گیا ادھرلے بنے میدان دے وچ اور دیکھاں گے، ہاں جی، ادھرلے بنے لگ گیا، آہ لگ گیا شاہد جٹ، شاہد جٹ، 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 جٹ۔ سردار منان صاحب دیکھنا، دیکھنا، دیکھنا۔ جٹا 400، 450، 470۔ آ جا۔ پورا 500، آ جا۔ ادھر آ۔ آ جا، آ جا۔ ادھروں وی سردار قاسم ڈوگر نوں وی پیاسے ہونے آ۔ آ جا، آ جا، سردار منان ڈوگر جناب، اوہناں نوں وی پیاسے ہونے، ڈیری فارم فیصل آباد۔ آ جا، آ جا، ادھر آ۔ ادھر شانی ڈوگر نوں وی پیاسے ہونے آ۔ اور رؤف ڈوگر وی تیرے تے پورا مان کردا۔ بس، اک منٹ، سردار صاحب ڈوگر صاحب ولوں وی۔ جٹا آ جا، جٹ دی تاڑی مارو سارے رل کے۔ جٹا ویکھ لے کنے ہو گیا، ہن اک چنگی جیہی نکر لے آئیں۔ ادھروں وی پیاسے آ۔ لے لا، اتوں وی لے لا۔ جٹا اتوں وی لے لا۔ سردار صاحب ڈوگر، سردار بلا ڈوگر صاحب۔ ہاں جی۔ آ بھائی راشد۔ ادھروں وی پیسے وصول کر لا۔ جناب ارشد جٹ، سردار قاسم ڈوگر، سردار منان ڈوگر، رؤف ڈوگر، زیاد ڈوگر، مان کردے آ پورا۔ ادھرلے بنے آ گیا منڈا میدان دے وچ۔ چل پئی نوید گل، آ صدقے گلا، پر اوہ لگ گیا نمان جلندھری، جلندھری، مظہر ڈوگر بھرا دیکھیں، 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 لگ گیا جلندھری، نمان جلندھری، جلندھری، جلندھری تے نوید، نوید گل، اور دوجے بنے جلندھری۔ دیکھاں گے کی بنے گا۔ نمان جلندھری ٹائم کرتا پورا، ٹائم پورا۔ ادھر آ جلندھری۔ آ جا وی جلندھری۔ آ جا، آ جا۔ آ جا بھائی شانی خرال، بھائی وقاص، بھائی طاہر، سردار ادھروں آن کے پیسے لے۔ اور چودھری ادھر ارشد جٹ ہوراں ولوں، سردار قاسم ڈوگر، سردار منان ڈوگر، سردار رؤف ڈوگر، ادھر وی لے ذرا، سردار صاحب ڈوگر، سردار بلا ڈوگر صاحب ہوراں ولوں وی۔ آ دیکھ شیرا، ادھر دیکھ شیرا، لالا کمانڈو دا کمبوہ۔ پوائنٹ ہو گیا جی کمبوہ دا۔ ادھر وی آ، ادھر چل۔ ادھروں وی پیسے وصول کر لا۔ ہاں جی جناب سردار قاسم ڈوگر سے، چاچا ڈھولی، مہربانی تیری، بہت شکریہ۔ سردار زاہد ڈوگر جی، چا ساری کبڈی دی جناب شکریہ، محبتاں دا، پیار پریتاں دا شکریہ۔ جناب سیالکوٹ دی سرزمین توں تشریف لے کے آئے، ایہناں دا وی شکریہ۔ اور جناب سردار جناب عاصم ڈوگر صاحب، تہاڈا وی شکریہ، فرام سیالکوٹ۔ ادھرلے بنے دیکھاں گے، ادھر قدیر کمبوہ، قدیر کمبوہ، ادھرلے بنے رانا احمد، سوری، رانا احمد، رانا احمد، او صدقے رانا، رانا، رانا دا کمبوہ۔ ہو، ہو، ہو۔ صدقے۔ او تاڑی مار دیو جنوں جنوں سواد آیا، اک واری تاڑی مار دیو ٹکا کے۔ او صدقے، سرا کرائی جا رہے آ، ہتھ کرائی جا رہے آ، اینڈ کرائی جا رہے آ۔ ادھر وی دیکھاں گے چنگیاڑے کبڈی والے، بلے، بلے، بلے۔ ہاں جی، او صدقے، او صدقے، پوائنٹ کبڈر دا جی۔ 43 والے جے کبڈی دی تاڑی نہیں ماری، فیر منافق۔ تاڑیاں مارو اک واری سارے رل کے یار۔ ایڈا تگڑا کبڈی کپ ہو گیا یار۔ دوجے پاسے آ گیا فیر تہاڈے پنڈ دا شیر لالا عمر کمبوہ میدان دے وچ کرائے گا۔ بلے بلے کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں فیر کھول خلاصے دتے۔ صدقے، پوائنٹ لالے عمر کمبوہ دے کھاتے، نمبر دا وادھا طارق ڈوگر دا ویر۔ ایدھر آ، ایدھر آ ببر شیرا، ایدھر آن کے انعام وصول کر اپنا۔ شاہد جٹ جنے جپھے کرے، سانا بھرا کہندا اونے روپئے 1000۔ آہ دیکھ جانی جٹ۔ ایدھر آ ببر شیرا، اپنا انعام وصول کر۔ عمر کمبوہ، ببر شیرا اپنا انعام وصول کر آن کے یار۔ عمر کمبوہ آ جا، آ جا، آ جا ببر شیرا، عمر کمبوہ آ جا۔ بہت شکریہ جناب ارشد جٹ جی، تہاڈا وی شکریہ۔ سردار قاسم ڈوگر صاحب فرام فرانس، جناب NRI ساڈا ویرا، جناب ایہدا وی شکریہ۔ جناب سردار منان ڈوگر، رؤف ڈوگر، سردار زید ڈوگر، محبتاں دا شکریہ۔ آ گیا ایدھرلے بنے میدان دے وچ، چل وی آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوہا۔ اور دیکھاں گے پورے چار نیں، آ لگ گئے کمانڈو، کمانڈو، قدیر کمبوہ، قدیر کمبوہ دا کمانڈو۔ آ صدقے، آ جاندا ای، آ جاندا ای قدیر کمبوہ۔ پوائنٹ اک واری فیر کہندے لالے قدیر کمبوہ دے کھاتے۔ دوئے پاسے آ گیا رانا یونس فیر اک واری۔ اسیں مردے رہے، دکھ جردے رہے، پੱਬ کنڈیاں اُپر دھردے رہے، ہس ہس کے پیڑاں سہہ لئیاں، پر سی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، اسیں کی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، اسیں کی نہیں کیتا تیرے لئی۔ پوائنٹ کہندے ینگ رائل کبڈی کلب دے کھاتے، ودھیا پوائنٹ دا وادھا۔ ہاں جی، جی جناب شکریہ۔ ہاں جی، پوائنٹ دسو جی، پوائنٹ۔ اوکے جی، اوکے جی، اوکے جی۔ میچ سر کمپلیٹ ہو گیا رانا شکیل صاحب، اوکے سر جی۔ لو جی، 143 ڈوگر کبڈی کلب دے پوائنٹ نیں 27 اور 50 گابے دے پوائنٹ نیں 25۔ اک واری تاڑیاں مارو، 143 ڈوگراں والیو، مارو تاڑیاں جی۔ چلو جی۔ یار ہیلو، مائیک پھڑ لو یار۔ شکیل، بھائیاں دا شعر پڑھنا بھائی اک دو۔ سردار قاسم ڈوگر صاحب، ایتھے لاگے آ جاؤ۔ بہت شکریہ جناب، اور شکریہ ادا کراں گے جناب، ایہہ ساڈے بھائی جناب سردار طاہر ڈوگر، چودھری خالد جٹ صاحب، سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر، جناب ایہناں ویراں واسطے اے۔ کہندا کہ ہر ویلے بس رب رب کریدا۔ ڈوگر صاحب، جٹ صاحب، کہندا ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدی مندا جریدا، تے پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ جناب محبتاں دا شکریہ سردار طاہر ڈوگر جی، چودھری خالد جٹ صاحب، سردار شانی ڈوگر، سردار وقاص ڈوگر جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈیاں پریتاں دا بہت بہت زیادہ شکریہ، thank you جی۔ اور جناب ایدھر ساڈے ویرے، جناب اسیں شکریہ ادا کراں گے جناب ساڈا ویرا سردار قاسم ڈوگر فرام فرانس، سردار منان ڈوگر ڈیری فرام فیصل آباد، اور جناب سردار رؤف ڈوگر، سردار زیاد ڈوگر، جناب ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ ایہہ تہاڈے واسطے اے کہ رب نہ ہراوے، رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا۔ پارس کدی پیتی آپاں وسکی یا رم نہیں، 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا۔ پارس کدی پیتی آپاں وسکی یا رم نہیں۔ جناب محبتاں دا شکریہ سردار قاسم ڈوگر جی، سردار منان ڈوگر صاحب، سردار رؤف ڈوگر، سردار زیاد ڈوگر، محبتاں دا شکریہ، thank you. چل۔ اور ایہہ بھرا ساڈا جی سردار، بھائی تھوڑی آواز دئیں۔ ہلا بھائی۔ اور بھرا میرا جی سردار کاشا ڈوگر اور سردار شانہ ڈوگر۔ مالک ایہناں دی یاری سلامت رکھے، مالک ایہناں دا پیار سلامت رکھے کہ یار نوں یاری دا مزہ تد ای آؤندا جدوں یار نوں یار دی کھچ ہووے۔ ایدھروں میں نکلاں، اودھروں نکلے، ملاپ دوواں دا گلی دے وچ ہووے۔ وجے تیر جدائی دا وچ سینے، زخم دو ہون درد اک ہووے۔ یاری لاؤن دا مزہ اوتھے آؤندا، لاشاں دو ہون تے قبر اک ہووے۔ ایہہ بھرا نیں اپنے، مالک ایہناں نوں سلامت رکھے۔ اور ایدھر میرے ویر کھڑے نیں جناب چودھری ارشد جٹ، تاں نال نال سردار قاسم ڈوگر جی، اور نال نال میرا بائی سردار منان جی، اور نال نال میرا بائی داؤد ڈوگر، کہ توں گجھیا وا ہلے بالاں دا۔ اور رؤف ڈوگر۔ جناب، آ میرا بھائی رؤف ڈوگر، رؤف ڈوگر، رؤف ڈوگر تاں اور میرا بھائی رؤف ڈوگر جی، اور نال نال سردار منان جی، اور نال نال ارشد جٹ تاں سردار قاسم ڈوگر۔ سپیشل بھراواں واسطے کہ توں گجھیا وا ہلے بالاں دا، توں گجھیا وا ہلے بالاں دا، پرانے پاپیاں توں بچ کے رہیں۔ آ ڈیلریاں جیہیاں کڈھدا آ، مینوں لگدا توں سانوں جاندا نہیں۔ تے جدوں واہ ساڈے نال پینا آ، فیر مکنی نہیں تیری جئیں جئیں۔ اسیں وڈیاں وڈیاں نوں نہیں منیا، میرا پتر توں تے کجھ وی نہیں۔ اسیں وڈیاں وڈیاں نوں نہیں منیا، میرا پتر توں تے کجھ وی نہیں۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ رؤف ڈوگر ویر جی، نال نال ارشد جٹ جی، سردار قاسم جی اور نال نال سردار منان جی، بہت مہربانی۔ جی، اور جناب شکریہ۔ جناب سٹیج تے ساڈے جناب پروہنے بیٹھے آ، جناب شکریہ ادا کراں گے سردار زاہد ڈوگر جی، تہاڈا اک واری فیر شکریہ۔ جناب فلاور ہاؤس سیالکوٹ، جناب ایہناں دیاں محبتاں دا شکریہ۔ سردار عظیم ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، جناب ساڈے چیچے پروہنے، جناب ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ اور اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ، جناب عید الاضحیٰ دا دن اور فلڈ لائٹ کبڈی میلہ اور جناب ڈوگر کبڈی کلب 143، جنہاں دیاں پوریاں محبتاں۔ ایہہ ابڑکا فرائیں شکیل۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے سردار احسن ڈوگر فرام بحرین، جنہاں نے خصوصی محبتاں سانجھیاں کیتیاں، خصوصی تعاون کیتا اس کبڈی میلے نال۔ جناب ایہدی محبت، ایہدے پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب سردار احسن ڈوگر فرام بحرین، جنہاں نے خصوصی تعاون کیتا ہے، جناب سپانسرشپ کیتی ہے، محبتاں پیار دتا سانجھیاں کیتیاں۔ جناب thank you جی۔ اور 40 دی چھوٹی ٹیم بھائی جی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور سپورٹس نواں لاہور اور فور you news تے جناب پوری ورلڈ دے وچ جناب ایہہ اج دا اک کبڈی میلہ لائیو چل رہیا ہے۔ اور ڈی جے عظیم بھائی، تہاڈا وی شکریہ جناب، اچھی آواز مہیا کرن دا شکریہ۔ ایہناں بھائیاں نوں اپنیاں خوشیاں غمیاں دے وچ یاد رکھیا کرو۔ ڈی جے عظیم جناب، ساؤنڈ سسٹم، اچھی آواز مہیا کرن دا شکریہ۔ اور جناب thank you جناب ساڈا ویرا سردار مظہر ڈوگر جناب، جیہدا پورا پیار، جیہدیاں پوریاں محبتاں۔ اور جناب چودھری شبیر جٹ صاحب، اوہناں دا وی شکریہ جناب، thank you. اور کل نوں، کل توں سٹارٹ ہو رہیا ہے، اج سٹارٹ ہو گیا، کل نوں مک جانا؟ نہیں، کل نوں مکنا کہ چلنا اگے؟ لو جی، 3 دن دا ٹورنامنٹ بھائی اج سٹارٹ ہو گیا، 5 سٹار کرکٹ ٹورنامنٹ۔ اوکے جی، 3 دن چلنا بھائی، ایہہ مانی نے اعلان کرایا ہے۔ اوکے جی، بہت شکریہ۔ آ جاؤ بھائی، ہن چھوٹیاں ٹیماں آ جاؤ۔ چھوٹے میچ واسطے مہربانی کرنی ذرا، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ اور انشاءاللہ کہندے پرسوں چک نمبر 137 استاد نادر دے پنڈ چار ٹوپ دے کبڈی کلب کہندے پرفارم کرن گے۔ کبڈی دی بلے بلے ہوئے گی، کبڈی دی دھن دھن ہوئے گی انشاءاللہ پرسوں۔ چک نمبر 137 گابے استاد نادر اپنے پنڈ اک زبردست کبڈی کپ دے رہیا ترتیب، جتھے کہندے میزبان ٹیم ہوئے گی جی چک نمبر 134 غلام غوث کبڈی کلب، اوہ ہوئے گا جی میزبان۔ چک نمبر 137، انشاءاللہ پرسوں تگڑا کبڈی کپ۔ ہوئے گا۔ استاد نادر دی چھتر چھاویں، چار منے پرمنے ٹاپ they kabaddi کلب کرن گے پرفارم جناب۔ جی جناب، شکریہ محبتاں دا، پیار پریتاں دا، بہت زیادہ شکریہ جناب۔ شکریہ ادا کراں گے جناب۔ اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ جناب اج۔ کی نام آ؟ ایتھے آؤن گے۔ شکیل، کریں۔ شیر بھرا دے، جیہدے کول مرضی بھرا دے۔ ادھے ادھے کرنے تسیں۔ چل آ جا۔ چل اے بھائی، لاگے آ جاؤ بھائی دے۔ شکیل بھائی نال۔ تے ایہناں بھائیاں ولوں جناب خصوصی انعام کمنٹری باکس دے وچ۔ ہیلو، ایہناں بھائیاں ولوں خصوصی انعام کمنٹری باکس دے وچ۔ شیر وی پڑھ دے نال آ گئے۔ بولو، چلو۔ چل اوئے سدھا۔ بولو، بولو، نہ بولو، نہ بولو۔ سردار قاسم ڈوگر۔ اور جناب سردار قاسم ڈوگر میرا بھائی اور سردار احسن ڈوگر صاحب آف مسقط اور نال نال سردار قاسم ڈوگر آف مسقط اور سردار اسد ڈوگر جی، سو بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ اور سردار اسد ڈوگر المعروف استاد ککی، زندہ باد۔ اور سپیشل طور تے ایہناں بھراواں واسطے کہ کوئی نہیں اپنا ایس دنیا تے مطلبی نہ یار بیلی، غیر وی اپنے بن جاندے نیں جدوں جیب چ ہووے پیسہ دھیلی۔ یاریاں وچوں لبھدا کچھ نہیں، بھاویں رُڑھ دو نوٹاں دی تھیلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی جدوں جیب ہو جے ویہلی۔ تاں ایہہ بھرا نیں، اپنے مالک ایہناں ویراں نوں سلامت رکھے۔ پر چھوٹے میچ واسطے ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ، چھوٹے میچ واسطے۔ 40 چک تاں 43 ڈوگراں والی، مہربانی کرنی، چھوٹے میچ واسطے ٹیماں گراؤنڈ چ آؤ۔ ملک نعمان، ماڑا کسکر۔ ماڑا کسکر۔ ماڑا کسکر۔ کسکر، ٹھیک ہے، ماڑا کسکر۔ تے ایہہ کیہڑی بولی؟ ماڑا کسکر۔ گشکر نہیں، گسکر۔ گسکر، ماڑا گسکر۔ ایس وا۔ ٹھیک، ماڑا گسکر۔ سین آ مطلب۔ ہاں، ماڑا گسکر۔ ملک نعمان ماڑا گسکر، استاد نیاز بروال، دلہ بروال، 664 بڑا پنج کمالیاں والے۔ ایہہ سپورٹس نواں لاہور دے جیہڑے آ جی، ایہہ اپنے ہیگے نیں۔ ماڑا گسکر، اوکے جی۔ ایہہ سپورٹس نواں لاہور دے سپانسر نیں۔ پروموٹر نیں۔ پروموٹر نیں۔ تے ایہناں دے پنڈ میلہ ہو رہیا وا تے اوتھے اپنا مان سمان ہونا وا۔ 664 بڑا پنج۔ تاریخی مان سمان ہوئے گا اوتھے۔ ہاں، ایہہ مہر عثمان اشرف تے مہر عمران اشرف دا۔ بس اینا ہی بولنا۔ ماڑا گسکر؟ ماڑا گسکر۔ جناب، اور ساڈے سپورٹس نواں لاہور یوٹیوب چینل دے سپانسر پروموٹر جناب ملک نعمان ماڑا گسکر اور نال نال استاد نیاز بروال جی اور نال نال دلہ بروال، چیک نمبر 664/5 آف کمالیہ۔ انشاءاللہ جیہڑا 664/5 وچ تگڑا کبڈی کپ ہو رہیا سپورٹس نویں لاہور دا، کہندے ملک نعمان بھرا، نیاز بروال جی اور دلہ بروال جی، ایہہ ساڈے سپانسر نیں۔ ایہناں بھراواں ولوں مہر عثمان اشرف اور مہر عمران بھرا دا اچیچا طور تے کہندے تاریخی مان سمان ہوئے گا، جیہڑا کیمرہ مین دا پاکستان وچ پہلی دفعہ ہوئے گا۔ ساڈے سپانسراں ولوں جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا سو بہت بہت ذرا شکریہ۔ Hello, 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 hello. Ground clear کر دیو مہربانی سردار مظہر ڈوگر جی۔ فائنل۔ فائنل دیاں ٹیماں بئی آ جاؤ وڈیاں۔ مظہر صاحب، اپنی ٹیم گراؤنڈ دے وچ ای نیں کہ وچوں منڈے باہر وی لگدے آ نا؟ مظہر، اپنے منڈے سارے گراؤنڈ دے وچ ای نیں؟ مظہر ڈوگر صاحب، اپنے منڈے سارے وچ ای آ گراؤنڈ دے؟ اچھا، چلو ٹھیک اے۔ جیہڑے رہ گئے نیں بھائی، گراؤنڈ چ آ جاؤ، مہربانی۔ 143 دے اور دوجی ٹیم وی آ جاؤ جی۔ اور جناب، ساڈے سپورٹس نواں لاہور یوٹیوب دے سپانسر مہر عثمان اشرف بھرا دے، تاں مہر اپنا عمران اشرف بھرا دے، مین سپانسر جناب ملک نعمان ماڈاگسکر اور نال نال استاد نیاز بروال جی، دلہ بروال جی، 664/5 آف کمالیہ۔ جیہڑا 664/5 کمالیے تگڑا کبڈی کپ ہون جا رہیا، اوتھے سپورٹس نویں لاہور یوٹیوب چینل ایڈمن مہر عثمان اشرف، تاں مہر عمران اشرف بھرا دا سپیشل طور تے ملک نعمان ماڈاگسکر، استاد نیاز جی، استاد نیاز بروال اور دلہ بروال، ایہناں بھراواں نوں کہندے اچیچا طور تے، سپیشل طور تے اک مان سمان ہوئے گا، جیہڑا کیمرہ مین دا کہندے پاکستان چ پہلی واری ہوئے گا۔ ایسے سپانسراں نوں میرا سلام آ کہ جیہڑے لائیو کوریج کردے نیں، ایہناں بھراواں نوں سپورٹ کردے نیں، ایہناں بائیاں نال پیار کردے نیں۔ ایہناں نوں دل توں سلام آ۔ مالک ایہناں سپانسراں نوں سلامت رکھے، مالک ایہناں پروموٹراں نوں سلامت رکھے۔ لو you, زندہ باد۔ جی، چلو جی، گراؤنڈ بھائی خالی کر دیو، گراؤنڈ ہن خالی کر دیو۔ شکیل۔ گل سنی یار۔ ہاں، کر لا تے فیر منڈے نوں شعر پڑھائیں۔ ہاں، ڈوگر دے کول۔ نہیں، پڑھنا میں آپ آ۔ ٹھیک اے۔ آپ پڑھنا آپ۔ اوہ کتھے آ بھائی؟ گل سن، کی ناں اے ملک، کی ناں اے ایہدا؟ پر تہانوں پتہ کہ ابھی جیہڑے دو کو تن دن ہوئے آ، عبداللہ جٹ بھرا ساڈا، کبڈی کھڈاری جیہڑا، اوہدے انجری ہوئی اے، سٹ لگی اے۔ تاں ساڈی دعا اے کہ پروردگار ایہناں کھڈاریاں نوں، ویرے ورلیاں ورلیاں ماواں ہوندیاں جیہڑے کبڈی دے کھڈاری پیدا کردیاں۔ دعا اے کہ پروردگار ایہناں کھڈاریاں نوں سٹ چوٹ توں بچاوے۔ عبداللہ بھرا نوں ساڈی دعا اے کہ پروردگار جلدی جلدی صحت دیوے تاں دوبارہ گراؤنڈ دا شکار بناوے۔ اسیں یاد رکھدے آں بھرا نوں، چیتے رکھدے آں۔ مالک عبداللہ بھرا نوں ہمیشہ سلامت رکھے۔ اور نال نال میرا بھائی جناب چوہدری انعام اللہ ڈوگر جی، جنہاں نے جدوں وی میں اس دھرتی تے کمنٹری کیتی اے، میرا خیال کہندا بھئی ہر دفعہ ای ٹورنامنٹ تے بھائی انعام اللہ ڈوگر اگے ہوندے آ۔ انعام اللہ ڈوگر جی، طاہر ڈوگر جی، طارق نمبردار، تاں عمر گجر، اور نال نال کہندے جناب چوہدری خالد محمود جٹ، جناب نال نال جی ساڈے ساجد مختار جٹ جی اور چوہدری زاہد ڈوگر سپیشل طور تے سیالکوٹ توں سفر کر کے کبڈی دی چس لین آئے نیں، کبڈی دا پیار۔ تاں مالک ایہناں نوں سلامت رکھے، مالک ایہناں نوں ہمیشہ آباد رکھے۔ شبیر جٹ جی، تاں سردار مظہر ڈوگر۔ اور چلدا پیا پوری ورلڈ اتے لائیو میچ جناب ساڈا سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، تاں نال نال ساڈا 4U news HD kabaddi YouTube channel. تاں 5 منٹ the time اے ویرے، چھوٹے میچ والی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ سدھا فائنل میچ ہونا جی، چھوٹا میچ کہندے نہیں ہونا۔ تاں وڈے میچ واسطے دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ میں کہیا اپنا درس دین لگے۔ آہو، اپنا درس دین لگے۔ میرا پکڑ۔ کھڑے ہو گیا۔ چل کھڑے، آ جا۔ چلو جی۔ نہیں۔ ڈوگر صاحب، ذرا کھول کے سن، ادھر دھیان کرو۔ شروع کرو۔ کہ جنہاں بدلاں وچ ہے اڈان میری، اوتھے نظر دی پہنچ دی تند نہیں۔ تے بازاں ویکھ کے بلیاں چن میرا کدے اکھاں کیتیاں بند نہیں۔ تے کیتی زندگی وفا تے انشاءاللہ مہمان اتھے پل چند نہیں۔ اٹھ پیر نیں تے ڈگ جاواں، میں زاہد ڈوگر گھرے دی کندھ نہیں۔ ہاں جی۔ او یار بچے، ہیلو، گراؤنڈ۔ اک منٹ گل سن لو ویرے سارے پنڈ والے، چاہے ساڈا کوئی مہمان، چاہے پنڈ دا اعلان ویرے، سانجھا اعلان کرنا آپاں کہ بندہ فالتو گراؤنڈ جیہڑا آئے گا، اپنی ذرا ذمہ دار ہوئے گا۔ جناب سردار قاسم ڈوگر، سردار احسن ڈوگر۔ بھلی صاحب، اک منٹ کھلو جاؤ، ہیں۔ سردار احسن ڈوگر فرام بحرین۔ اور فائنل میچ دا آغاز ہون لگا، ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل سپیشل طور تے کہ ایویں کاہلی کر گئی چھڈن دی، تھوڑا پرکھ تے لیندی یاراں نوں۔ ہاسے ساڈے لٹ کے لے گئی، دکھی کیتا دلداراں نوں۔ توں جتھے جانا جا اڑیے، اسیں دل وچوں تینوں کڈھ دتا۔ ہن دھوکھے کھا کھا سجناں نے تیرا نام وی لینا چھڈ دتا۔ ہن دھوکھے کھا کھا سجناں نے تیرا نام وی لینا چھڈ دتا۔ اور اسیں مردے رہے، اسیں مردے رہے، دکھ جردے رہے، پب کنڈیاں اپر دھردے رہے، ہس ہس کے پیڑاں سہہ لئیاں، پر سی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، اسیں کی نہیں کیتا تیرے لئی۔ کتے کلی بہہ کے سوچیں نی، اسیں کی نہیں کیتا تیرے لئی۔ مہر عثمان جی اور نال نال میرا عمران جی، سو thanks. Hello, hello, hello. لو وی، گراؤنڈ خالی کرو، آپاں ہن فائنل میچ شروع کرائیے۔ یار، سارے بندے نا جیہڑے سمجھدار آ، گراؤنڈ خالی کر دیو، ٹیماں گراؤنڈ چ آؤن لگیاں۔ آپاں ہن چھوٹا جیہا کلپ، شاعری۔ چلو جی۔ ہاں جی، گراؤنڈ خالی کرو یار۔ میرے نا عمران اشرف، اک تاں اج وڈی سیگی، سارا دن وی، راتیں وی کوئی نا ریسٹ نہیں ہوئی، لگاتار میچ وی اے۔ ایہہ تاں مظہر ڈوگر دی محبت جیہڑی بار بار سانوں کھچ کے لے آئی اے۔ سردار مظہر ڈوگر، ہاں جی، سپورٹس نواں لاہور تہاڈے لئی۔ کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، کہ جیہنوں نال ٹرایا اج تائیں، امار منافق نکلے۔ ہر غلطی تے میں معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کچ وانگ سجن ٹٹ گئے نیں، ساڈے پیار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ اک دکھ سی یار محبت دا، دوجے یار منافق نکلے۔ تے یاراں نال نہیں مترا جھوٹھ بولی دا، پتہ ہووے کسے دا نہیں بھیت کھولی دا۔ جیہدا پھڑ لئیے ہتھ فیر کدے نہ چھڈیے، واگ منافقاں نہ جڑاں وڈھیے۔ تے ماڑی نظر رکھیے نہ گھر یار تے، منہ کالا ہوندا ای کولے دے وپار تے۔ تے کنڈ پچھے یاراں نوں نہیں ماڑا کہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا، جنا دوے رب اوہدے وچ خوش رہی دا۔ ایہہ رب دا دین آ کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں دی لینٹر پوائی پھردا، کوئی مچھراں نوں ماردا سوں جاوے، کوئی چوچیاں تے جنریٹر لوائی پھردا۔ بھائی جی، ٹیماں ضرور گراؤنڈ چ آ جاؤ۔ میں نا ہجے میرے اندر دا اقبال جاگیا نہیں ہیگا، میچ ختم ہو چلے۔ ٹیماں گراؤنڈ چ آ جاؤ یار۔ لے وی میرے فائنل دے جیہڑے مکھ پردھان جی اے جناب چودھری مساجد مختار جٹ صاحب، جناب 142 گابے، جناب اوہناں دے نال چودھری عمر گجر صاحب، چودھری عمران جٹ صاحب، چودھری شبیر جٹ تشریف لے کے آ رہے جناب۔ میرے فائنل مہمانِ گرامی جناب، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں، کھیڈ متھے کھلیاں باہاں۔ جناب سردار آزاد ڈوگر صاحب، سردار خالد ڈوگر صاحب، میرے سٹیج دی زینت سردار انعام اللہ ڈوگر، بھائی خالد جٹ، بھائی وقاص ڈوگر، بھائی شانی ڈوگر، بھائی طاہر ڈوگر، سارے ڈوگر پریوار دا بہت بہت شکریہ۔ سردار زاہد ڈوگر صاحب، سردار زاہد ڈوگر صاحب، تہاڈے لئی نا اک چھوٹی جیہی پوئٹری اے۔ کہندا ہر شے بھل جے تینوں بیبا۔ سردار زاہد ڈوگر صاحب، کہ ہر شے بھل جے۔ اچھا، کیمرے چلاؤنے آ نا، اچھا۔ آپاں سوشل میڈیا توں علاوہ نا، سوشل میڈیا دا کر کے نا ہن سانوں ایہہ بہت زیادہ مان آ پنجابی ہون تے، بہت پیار کردے ساڈے نال سوشل میڈیا والے۔ سردار زاہد ڈوگر صاحب، کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ کہ ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی کوئی ذات نہ بھلے، نسلاں اتے گل مکدی اے، تہانوں ایہہ گل بات نہ بھلے۔ تاں رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے، بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ جناب سردار آزاد ڈوگر صاحب نے ہمیشہ اتھ ٹو ڈاؤن ہو کے یاراں نال کھڑا ہوئے آ، ہر دھپ چھاں چ بھلائی چنگائی دے کماں چ ودھ کے حصہ لیا۔ سردار آزاد ڈوگر صاحب، سردار خالد ڈوگر صاحب۔ ٹیم کیہڑی اے گراؤنڈ دے وچ آئی اے جی ایہہ؟ ہاں، لالا جعفر کمبوہ، 45 اڈا صاحب سوتھرے the club ground چ پج گیا اور دوئے کلب وی گراؤنڈ دے وچ جیہڑا اے 143 سردار مظہر ڈوگر، کہ فائنل میچ 143 سردار مظہر ڈوگر the club we ground چ انٹر ہون لگا۔ جناب سردار مدثر ڈوگر، شاہد جٹ، شاہد اگے ہن تھوڑا جیہا۔ لچھک پے تیرے سر تے، سانوں پتہ لگے شادا آ گیا۔ ہاں جی، نال نال جلندھریا وی آ جناب، میگنیٹ وی آ، سیٹ آ گیا جی ایہہ جناب، نال نال زین جٹ۔ اور جناب، اور ساڈے بائی نیں، بھراواں ورگے یار نیں۔ سو کبڈی نال پریت، کبڈی نال پیار۔ ارشد جٹ جی، سردار قاسم ڈوگر جی اور رؤف ڈوگر جی اور نال نال زید ڈوگر میرا بائی، سردار منان ڈوگر جی، سپیشل طور تے کہ توں گجھیا واں ہلے بالاں دا، توں گجھیا واں ہلے بالاں دا، پرانے پاپیاں توں بچ کے رہیں۔ آ ڈیلریاں جیہیاں کڈھدا آ، مینوں لگدا توں سانوں جاندا نہیں۔ تے جدوں واہ ساڈے نال پینا آ، فیر مکنی نہیں تیری جئیں جئیں۔ اسیں وڈیاں وڈیاں نوں نہیں منیا، میرا پتر توں تے کجھ وی نہیں۔ اسیں وڈیاں وڈیاں نوں نہیں منیا، میرا پتر توں تے کجھ وی نہیں۔ جناب دی محبت نوں سلام آ۔ ارشد جٹ جی، سردار قاسم ڈوگر جی، رؤف ڈوگر جی، زید ڈوگر، نال نال سردار منان ڈوگر، یاراں دا یار، متراں دا متر، لو you, زندہ باد۔ لو you all جی، تہاڈا بہت بہت زیادہ سواگت اے۔ لے وی میچ آپاں ہن فائنل شروع کرائیے۔ جناب فائنل دے پراہنے جناب چوہدری ساجد مختار جٹ صاحب، جناب چوہدری شبیر جٹ صاحب، چوہدری عمر گجر صاحب، جناب چوہدری عمران جٹ صاحب تشریف لے کے آ رہے آ۔ جناب سردار مظہر ڈوگر دے جیہڑے فائنل پراہنے تشریف لے کے آ رہے آ جی۔ تھوڑے سمیں توں بعد ایدھر سردار جناب ساڈے مکھ پردھان سردار آزاد ڈوگر صاحب، پاور ہاؤس سیالکوٹ، سردار خالد ڈوگر صاحب، سردار عظیم ڈوگر، سردار انعام اللہ ڈوگر، سردار وقاص ڈوگر، سردار شانی ڈوگر، سردار طہٰ ڈوگر، تے خالد جٹ صاحب، جناب سارے متراں دا بہت بہت شکریہ۔ سردار منان ڈوگر، سردار قاسم ڈوگر، سردار رؤف ڈوگر، سردار جناب چوہدری ارشد جٹ صاحب، جناب سارے متراں دا بہت بہت شکریہ۔ چوہدری شبیر جٹ، چوہدری عمران جٹ، چوہدری عمر گجر صاحب، چوہدری ساجد مختار جٹ تشریف لے کے آ رہے آ۔ میرے فائنل پراہنے تھوڑے سمیں توں بعد جناب سردار مظہر ڈوگر دے فائنل پراہنے تشریف لے کے آ رہے آ۔ ٹیماں دوویں گراؤنڈ وچ جو پہنچ چکی اے، دوویں ٹیماں دے کھڈاری ایس سمیں فائنل میچ 143 ڈوگراں دی دھرتی دے اتے سمندری دی ککھ چ وسدا پنڈ ایہہ، سمندری دھرتی ہی سپر سٹاراں دی اے۔ رب ایس دھرتی نوں ہر تتی لو توں بچا کے رکھے۔ سپر سٹار ایس دھرتی توں پیدا ہوندے ہی رہن۔ ایس دھرتی نے ہمیشہ ہی، جد وی قومی ٹیم پاکستان دی بنی اے، کوئی نہ کوئی کھڈاری سمندری دا ضرور قومی ٹیم دے وچ گیا اے کھیڈ کبڈی وچ۔ سو مان رہوگا سمندری دی دھرتی دے اتے۔ جیہڑا وی مرضی ورلڈ کپ دیکھ لو، کوئی ایشیا کپ دیکھ لو، کوئی وی کینیڈا کپ دیکھ لو، سمندری دا کوئی نہ کوئی کھڈاری ضرور پجیا کپاں دے وچ۔ سو مان ہے سانوں تحصیل سمندری دی دھرتی دے اتے۔ آواز بڑی پیاری چل رہی سیگی۔ ہاں جی، اور جناب ساڈا ویرا جناب سلام کمبوہ، جناب 42 گابے، جناب لوپوکی توں، جناب کبڈی نوں پورا انجوائے کر رہیا اے۔ ہاں جی، ٹیماں بائی لائن اپ جی۔ مہمان۔ آ جی، آ جی، بسم اللہ۔ اگے والی بازی کر جیہڑی پہلاں سیگی، پہلیاں والی بازی کر۔ آ جی، بسم اللہ، تشریف لے کے آ رہے۔ اور کل نوں بائی کرکٹ دا میچ ہونا، رانا کرکٹ کلب اور جیہڑی ایہہ کبڈی ٹیم ہونی بائی، اوہناں دا کرکٹ کلب ہونا۔ ایہہ بائی دوواں کلباں دا بائی کرکٹ دا کل نوں میچ ہونا جی۔ چلو جی، پراہنے آ گئے جی۔ ہاں جی، میرے فائنل پراہنے تشریف لے کے آ رہے آ۔ جناب چوہدری عمر گجر صاحب، چوہدری ساجد مختار جٹ صاحب، چوہدری شبیر جٹ، چوہدری عمران جٹ صاحب تشریف لے کے آ رہے آ۔ جناب ساڈے فائنل مہمان گرامی، جناب ست بسم اللہ، دھن پاک جی آیاں نوں۔ لے وی فائنل ملاقات کرن گے دوناں ٹیماں دے نال۔ نال ہی ساڈا اج دا سپر فائنل دھرتی 143 ڈوگراں دی، جناب سردار زاہد ڈوگر ہوراں دے پنڈ، سردار انعام اللہ ڈوگر، جناب چوہدری شبیر جٹ، چوہدری طارق نمبردار صاحب، سردار طاہر ڈوگر، جناب سردار وقاص ڈوگر، سردار شانی ڈوگر، سارے متراں دا بہت بہت شکریہ جی۔ جناب بھائی عثمان قطر والے لائیو چس لے رہے اج کبڈی کپ دے۔ بھائی عثمان صاحب، love you, love you all. قطر والے لائیو چس لے رہے کبڈی کپ دا۔ ہاں جی، لیاؤ جی، لیاؤ، مہماناں نوں لے کے آؤ جی، مہماناں نوں لے کے آؤ۔ ساڈے فائنل پروہنے، ساڈے فائنل چیف گیسٹ تشریف لے کے آ رہے آ۔ سردار مدن ڈوگر دے فائنل پروہنے جناب تشریف لے کے آ رہے آ جی، لے کے آؤ جلد از جلد۔ نال ہی آپاں فائنل میچ اج دا سپر فائنل کرائیے شروع۔ ٹھیک ہے جی، اوکے، جنے مرضی۔ جداں دے آکھو جی، جداں دے آکھو۔ جناب سردار وقاص ڈوگر، سردار شانی ڈوگر، سردار طاہر ڈوگر، سردار انعام اللہ ڈوگر، بھائی خالد جٹ دی یاری دے اُتے کہ جنہی گزری اے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے، جیہدے سنگ رلیاں دے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے، جیہڑے بھیڑ دے ویلے کم نہ آؤن، کدے اوہ ہتھیار نہیں رکھے، بیلی مرد بنائے نیں چن چن کے، بدنسلے یار نہیں رکھے، بدنسلے یار نہیں رکھے۔ اللہ پاک یاریاں سلامت رکھے۔ اودھر تشریف لے کے آ رہے آ جناب چوہدری شبیر جٹ صاحب، چوہدری عمران جٹ، جناب چوہدری ساجد مختار جٹ صاحب، جناب 142 کھاپے، جناب اس دے نال جناب بھائی عمران جٹ، بھائی عمر گجر ہوری، جناب تشریف لے کے آ رہے میرے فائنل مہمان گرامی، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، ڈھول باجیاں دی ٹھاپ اور گل چ مالا، سواگت کیتا جا رہیا اپنے پروہنیاں دا سردار مدن ڈوگر ہوراں ولوں پوری ٹھاٹھ دے نال۔ لے وی فائنل میچ کھیڈیا جاؤ گا گراؤنڈ دے وچ۔ اک بنے 143 ڈوگرا، سردار مدن ڈوگر کبڈی کلب، دوئے پاسے کلب آ گیا جی لالا جعفر کبڈی کلب، 45 کاپے۔ اج دا سپر فائنل کھیڈیا جاؤ گا۔ آؤ جی بسم اللہ، بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں، کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل کیا خاک چیاں کرتے ہیں۔ جناب چوہدری ساجد مختار جٹ صاحب جناب دے ہمراہ تشریف لے کے آ رہے آ جناب چوہدری عمر گجر صاحب، جناب چوہدری شبیر جٹ صاحب، چوہدری عمران جٹ صاحب، چوہدری ساجد مختار جٹ، 142 دھرتی دی شان آن۔ بھائی ادھر گراؤنڈ ول ٹیماں لین اپ آ جی، ٹیماں لین اپ ہووو جی، ٹیماں لین اپ ہووو۔ دوویں ٹیماں نال کرن گے ملاقات چوہدری ساجد مختار جٹ صاحب، چوہدری عمر گجر صاحب، جناب چوہدری عمران جٹ صاحب، چوہدری شبیر جٹ، متراں دے متر، یاراں دے یار، کہ سجنا توں سر نوں وارنا، تعبیراں توں وارنی جان۔ ایہہ متراں کول کے سکھے۔ سردار مدن ڈوگر ہوری ٹھاٹھاں نال کر رہیا اپنے پروہنیاں دا سواگت۔ جناب بہت بہت جی شکریہ، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ ہاں جی جناب، ساڈے چیچے پردھان جناب، اج دے ساڈے جناب فائنل دے چیف گیسٹ جناب گراؤنڈ دے وچ دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں کر رہے ہے، یادگاری ہینڈ شیک کر رہے ہے کہ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ ڈھول وی وج رہیا پورا، خوشی دا ڈھول وج رہیا پورا۔ اور ساڈے چیچے پروہنے جناب تشریف لے کے آ گئے آ۔ فائنل دے ساڈے پردھان، اج دے ساڈے جناب مہمان خصوصی، اج دے ساڈے چیف گیسٹ جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آئے۔ ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا، ایہناں دیاں پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ویلکم جناب، ست بسم اللہ۔ سردار مظہر ڈوگر ولوں جناب اسیں آؤن والے سارے پروہنیاں نوں ویلکم جی۔ دوویں ریفری ادھر آؤ جی، دوویں ریفری ادھر آؤ جی۔ بھائی شہباز، بھائی شہباز، بھائی شکیل ادھر آؤ جی، دوویں ریفری آؤ جی۔ بسم اللہ، چوہدری ساجد مختار جٹ، متراں دا متر، یاراں دا یار، چوہدری ساجد مختار جٹ صاحب، جناب چوہدری عمر گجر صاحب، چوہدری ساجد مختار جٹ، چوہدری عمر گجر، چوہدری عمران جٹ، چوہدری شبیر جٹ آ گئے ساڈے متر پوری ٹھاٹھ دے نال۔ بہن گے میرے سٹیج دی زینت، جناب ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، جناب کھڑے متھے، کھلیاں باہاں، جناب۔ اور میرا ویر آ جی سردار مہر ڈوگر، ٹک ٹاک سٹار، لو you آ جی، ست بسم اللہ سردار مہر ڈوگر صاحب۔ لے بئی چلو جی، دوویں ریفری جیہڑے آ گئے آ، سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب نالوں دوناں فیشلاں لئی، کیمرہ مین لئی وی انعام جانا چاہیدا شکیل، اور دوناں کیمرہ مین لئی وی انعام جاؤگا۔ جناب سردار زاہد ڈوگر، سردار، میرے درد سمجھدا توں ہے نا، سردار عظیم ڈوگر، سردار بلال ڈوگر، سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ۔ ڈھول والیا، ڈھول والیا، ڈھول والیا، ایہناں دے لاگے ہو کے کھڑکا، جلدی دین گے۔ چلو جی، بسم اللہ، میچ شروع کرائیے جی۔ میچ، بھائی عظیم، بھائی تھوڑی ہن آواز، آخری میچ اے، تھوڑا کوڑا گھٹ توں بھر، تھوڑا جیہا میں بھرنا۔ اگے کدی لانبھا نئیں آیا، تینوں دتا اج تک اگے کدی؟ ہاں، ایتھے رکھ نا۔ ایہدا وی زور نہ لگیا میک the. Hello, hello. ہاں جی، بسم اللہ۔ جناب، آ ہن بنے پورے مسلماناں دا کم کیتا جی۔ ہاں جی، بسم اللہ جی، ست بسم اللہ، دھن بھاگ اے۔ جناب چودھری مساجد مختار جٹ صاحب، چودھری عمر گجر صاحب، جناب چودھری عمران جٹ صاحب، چودھری شبیر جٹ صاحب، جناب ست بسم اللہ، دھن بھاگ۔ جے ساؤنڈ اودوں دا چلدا ہوندا نا تے ہن بڑی مزہ آنا سیگا۔ جناب بہت شکریہ جناب سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، جناب دوناں فیشلاں لئی 1000-1000 روپیہ سردار زاہد ڈوگر صاحب ولوں جیہڑا دتا گیا اے اور ساڈے تناں کمنٹیٹراں لئی وی مان سیوا سردار زاہد ڈوگر صاحب۔ لو you, ست بسم اللہ وی پہلی ریڈ تے آ گیا جی۔ لالا سلمان 45 اڈے ولوں پہلی ریڈ تے پہنچدا آیا۔ دھاوا ایس ویلے فائنل میچ، چودھری مساجد مختار جٹ ہوری پوری ٹھاٹھ نال، چودھری عمران جٹ، چودھری شبیر جٹ، چودھری عمر گجر صاحب پہلی ریڈ تے لگا جی ایس ویلے۔ لگا، لگا، میگنیٹ لگا، میگنیٹ آف کبڈی۔ لک بھریا پر پوائنٹ ایس ویلے لالا سلمان جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی جناب سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ، جناب میرے سٹیج دی زینت سردار بلال ڈوگر، ون اینڈ اونلی سردار زاہد ڈوگر صاحب، فلاور ہاؤس سیالکوٹ والے۔ اودھر چودھری مساجد مختار جٹ صاحب، آہ ویکھو تہاڈے یار دا بھائی، سردار فضل ڈوگر دا نکا بھائی، سردار مدثر ڈوگر۔ مدثر ڈوگر آ جا، آ جا، آ جا، اپنا انعام لے جا۔ سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب ولوں مدثر ڈوگر لے جائے گا۔ آ جا، آ جا، مدثر آ جا۔ آ گیا صابا۔ ہاں جی، چل وی آ گیا صابا کمبوہ، چل وی کمبوہا، ہار لگ گیا نمان جلندھری، نمان جلندھری، ہار دیکھاں گے۔ آ جاندا صابا کمبوہ، پوائنٹ the کر گیا وادھا۔ آ جا صابر، آ جا صابر، آ جا صابر بھرا، آ جا، آ جا، آ جا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ منڈا آ گیا میدان دے وچ، قدیر کمبوہ۔ چل ببر شیرا، منڈا کمبوہاں دا، چل ببر شیرا، پا دے کبڈی۔ کمبوہاں دی وی توتی بولدی اے کبڈی چ، پوری بلے بلے ہوندی اے کمبوہاں دی وی۔ کتے لالا جابر کمبوہ، کتے لالا علی ظفر کمبوہ۔ پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ قدیر کمبوہ آ جا، قدیر کمبوہ آ جا، ببر شیرا توں وی آ جا۔ آؤ دیکھ شیرا، جانی جٹ دا مانی 88 والا، جانی جٹ دا مانی 88 والا، مانی راجا، پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے کیہڑا منڈا بولو گا؟ دھاوا ایس ویلے سردار مدثر ڈوگر، نویں پنیری دے ریڈراں دے وچ منگ آ ایس ریڈر دی، توتے میلدا ایہہ، دھوڑاں پٹدا، سیرا کراؤندا ایہہ۔ سرداراں دا پت، سردار مدن ڈوگر دا بھائی، وڈے بھائی نے اپنے ویلے دی کبڈی چ ناں بنایا، چھوٹے بھائی دے چرچے نیں۔ آہ دیکھ شیرا، سردار مدثر ڈوگر کہ ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال، اکھیں چمکنا کمال جیہا ہو گیا۔ پوائنٹ ہو گیا سردار مدثر ڈوگر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا جی ایس ویلے چھوٹا جابر، جانی جٹ بابے جانے دا شاگرد۔ آہ ڈکرے دیاں کوششاں، پوائنٹ ایس ویلے چھوٹا جابر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جناب چودھری مساجد مختار جٹ صاحب، جناب بہت بہت جیہا سواگت اے۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں میرے سارے مہمانِ گرامیاں دا، چودھری مساجد مختار جٹ صاحب، جناب چودھری عمر گجر صاحب، چودھری عمران جٹ صاحب، چودھری شبیر جٹ صاحب، جناب بہت بہت شکریہ۔ میرے فائنل میچ دے چیچے پروہنے، میرے پریاں دے پردھان، کہ اج کون پروہنا آیا نئیں۔ پھل کھڑ گئے رسوہے، امبر توں جھانجھر کھڑکی اے، ساڈی دھرت دے بوہے، اج کون پروہنا آیا نئیں۔ فل کھیڈ گئے نیں سوہے۔ ٹیکنیکل جیہڑی پرابلم گراؤنڈ وچ چل رہی اے، میچ جیہڑا کنٹینیو کرو۔ فائنل میچ لالا عمر کمبوہ کہ لے بئی جاپھیو، تگڑے ہو جاؤ، آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، لے بئی جاپھیو، تگڑے ہو جاؤ، آیا پت کمبوہاں دا، کمبوہاں دی دھرتی اے۔ آ دیکھ کھیڈاں۔ رؤف ڈوگر، زید ڈوگر دیکھیں، آ جا۔ رؤف ڈوگر، زید ڈوگر دیکھیں، آ جا، ایدھر آ۔ زید ڈوگر، اودھروں جناب تیرے واسطے انعامات ہونے آ، اودھر سٹیج تے وی آ جانا۔ ہاں جی، سردار زید ڈوگر صاحب، سردار بلال ڈوگر صاحب، جناب محبتاں پریتاں دا بہت شکریہ۔ آؤ دیکھ چھڑا، آؤ دیکھ قدیر کمبوہ، قدیر کمبوہ جاندا ای کمبوہ پوائنٹ the فائدہ کردا ہویا ایس سمیں 143 ڈوگر سردار مظہر ڈوگر دے کلب دے کھاتے۔ اگلے تے آ گیا ایس سمیں مانی راجہ، 88 پنڈ والا منڈا راجیاں دا بولدا تابا۔ جانی جٹ دی ہک چ ٹچ ماریا، سامنے کیتا سان نوں سان، سان نوں سان کہ پنڈ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان اندر پتے لگنے آ جاناں دے۔ چل وی مانی راجہ، جانی جٹ ٹھاہٹ چکی آ۔ آؤ دیکھ شیرا، حدے دور کرن والی گل اور پوائنٹ ایس سمیں مانی راجہ جوڑدا آیا 45 اڈے دے کھاتے، تگڑے پوائنٹ the کیتا۔ ہاں جی، چابی والی ریڈ تے آ گیا سردار مدثر ڈوگر۔ چل وی ڈوگرا، منڈا سرداراں دا۔ آ دیکھاں گے اودھرلے بنے، آ ٹرائی کیتی اے، آ صدقے بلال کمبوہ، پر پوائنٹ ہو گیا ایس سمیں سردار مدثر ڈوگر دے کھاتے۔ مدثر ڈوگر آ جا، مدثر ڈوگر، اودھروں جناب پیسے ہونے آ۔ سردار قاسم ڈوگر فرام فرانس، یورپ والا ساڈا ویرا، سردار قاسم ڈوگر، سردار رؤف ڈوگر جی، سردار منان ڈوگر جی، سردار زید ڈوگر جی، تہاڈا وی شکریہ۔ ایدھرلے بنے پا تی کاٹھی، لا تا لاک، کر تے چکے جام، پھس گیا ٹریکٹر کھوبے چ۔ آ صدقے، آ صدقے نمان جلندھری آ جا، نمان جلندھری آ جا، ببر شیرا تیرے واسطے وی سٹیج توں پیسے ہونے، آ جا۔ اور شکریہ، پوری چس لے رہے آ پروفیسر سردار عبدالقدوس ڈوگر 143، پروفیسر عثمان صاحب سمندری، پروفیسر زبیر صاحب سمندری، کپس کالج سمندری۔ بہت شکریہ جناب، thank you, محبتاں دا شکریہ، پیار پریتاں دا شکریہ جی باجوہ جی۔ ہاں جی، چل رہیا فائنل میچ ایس سمیں 143 دی دھرتی دے اتے۔ آ گیا جی چھوٹا جابر چودھری مساجد مختار جٹ صاحب کہ کھنگھر سین غلام نئیں ہوندے، شودے لوک نواب نئیں ہوندے، کاہدیاں بہہ کے گنتیاں کریے، یاراں نال حساب نئیں ہوندے، یاراں نال حساب نئیں ہوندے۔ چودھری مساجد مختار جٹ نے ہمیشہ ہی بے لوث یاریاں پگائیاں۔ چودھری مساجد مختار جٹ، 142 دی دھرتی دی آن شان جان۔ جناب چودھری عمر گجر صاحب، چودھری عمران جٹ صاحب، چودھری شبیر جٹ صاحب، جناب میرے سٹیج دی زینت، جناب بہت بہت شکریہ۔ چل رہی کبڈی ایس سمیں فائنل میچ اور سردار صاحب۔ جی، سردار مدثر ڈوگر تیریاں تن کبڈیاں اور بھائی شبیر جٹ ولوں 1000 روپیہ۔ تن کبڈیاں کلیئر کریں تے تیرے واسطے سٹیج توں 1000 روپیہ انعام ہوئے گا۔ جناب بھائی شبیر جٹ صاحب اوہناں ولوں سردار مدثر ڈوگر دیاں تن کبڈیاں کلیئر تے سدھا سٹیج تے آ جانا، 1000 روپیہ۔ بہت شکریہ۔ اور جناب عاصم ڈوگر صاحب، تہاڈا وی شکریہ۔ سردار بلال ڈوگر صاحب، سردار عظیم ڈوگر صاحب، بہت شکریہ۔ پکا یارانہ، بھراواں ورگی محبت، بھراواں ورگا پیار، بہت شکریہ جناب، thank you. اوہناں دے نال بیٹھے سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس سیالکوٹ، جناب ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ کہ اس میلے نوں چار چند لائے، تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ہاں جی، بھائی نذیر ڈوگر، بھائی طاہر ڈوگر۔ اوہ کی کرن دیا، ایہنوں سمجھا جا کے، کی کرن دیا وا اوئے۔ ہیلو جابر، کول ڈاؤن، کول ڈاؤن۔ سلام کمبوہ جی، چس آ رہی؟ ہاں جی، جناب۔ بچے باہر، بچے باہر۔ سارے ویراں دا بہت بہت شکریہ۔ جیہڑا وی ویرے ایشو چل رہے آ، کمپرومائز کرو اور کبڈی جیہڑی کنٹینیو کرو، فائنل میچ اے۔ تاں پروہنے وی آئے آ، تاں بینتی آ، ہن اینڈ تے جا کے سواد نئیں ختم کرنا چاہیدا۔ بینتی اے، بندہ گنا چوپدا ہووے نا، کوئی مساجد بندہ گنا چوپدا ہووے، اینڈ تے جا کانا نکلے، بہت غصہ چڑھدا۔ کبڈی دے فائنل we and تے جا خراب ہو جائے نا، تاں فیر غصہ چڑھدا ہیگا۔ فائنل میچ چل رہے آ تے بینتی تہاڈے اگے کہ آپاں ہن میچ جیہڑا نا ایہہ کنٹینیو کریے۔ چودھری مساجد مختار جٹ۔ جٹ صاحب، تے شبیر جٹ، چودھری منار جٹ اور چودھری عمر گجر۔ جناب، سارے متراں دا بہت بہت شکریہ۔ ست بسم اللہ، دھن پاک جی آیاں نوں۔ لے بئی، اگلی ریڈ تے آ گیا جی چھوٹا جعفر۔ کہ نشتے بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا۔ تے مساجد مختار جٹ صاحب، کہ نشتے بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کل بولن نال جھوٹ سچ بندا نہیں او۔ بندے نالوں بندے دا کم اچا بولدا اے، بندے نالوں بندے دا کم اچا بولدا اے۔ ایہہ کم بولدے ہوندے آ۔ سردار محسن ڈوگر دا جداں ناں بولدا اے کہ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا چلے گھبرائے نہیں۔ بھائی منان ڈوگر، بھائی رؤف ڈوگر، بھائی قاسم ڈوگر اور بھائی ارشد جٹ، کہ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نہیں۔ تے پھڑ بیگانہ اسلحہ، کدی چک سٹیٹس پائے نہیں۔ تے وانگ کمینیاں لوکاں، اسیں کدے وی یار وٹائے نہیں۔ جد لوڑ پئی اے گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ جد لوڑ پئی اے گانہہ ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ بھائی جی، میں شروع کراں، تہاڈے اگے واسطہ اے، اینڈ تے آ کے سواد نہ ختم کراؤ۔ ایہہ پیسے لگے آ، انعام رکھیا اے، تاں بینتی، ایداں آ کے سواد نہ ختم کرو۔ بینتی، میچ شروع کراؤ، میچ کنٹینیو کرو جی۔ چودھری مساجد مختار جٹ صاحب، چودھری شبیر جٹ صاحب، چودھری عمران جٹ صاحب، چودھری عمر گجر صاحب، جناب چودھری، جناب ساڈے جنے پردھان سردار زاہد ڈوگر صاحب، سردار بلال ڈوگر، سردار عظیم ڈوگر، سردار وقاص ڈوگر، سردار طاہر ڈوگر، سردار انعام اللہ ڈوگر، سردار شانی ڈوگر، بھائی خالد جٹ، بھائی ارشد جٹ، جناب بھائی منان ڈوگر، سارے متراں دا بہت شکریہ۔ جناب میچ جیہڑا شروع ہون لگا اے، میچ کنٹینیو کرو جی، کبڈی پاؤ جی۔ کیہڑا ریڈر پاؤ گا کبڈی ایس سمیں؟ مانی راجا 88 والا بولو گا تاں ایس سمیں۔ جی، چل وی آ گیا ریڈ تے رانا سلیمان، آ گیا انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اور جابر کمبوہ، لالے والی ظفر کمبوہ نا بھراواں ورگا، ویراں ورگا پیار۔ آ گیا ادھرلے بنے رانا سلیمان۔ دیکھاں گے، دیکھاں گے، ادھرلے بنے ٹرائی کر لئی اے منڈے نے ودھ کے۔ دیکھاں گے کی بنے گا۔ Magnet, magnet, magnet. ہائے، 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 ہائے۔ آ صدقے 43 والا میگنیٹ، پر پوائنٹ ہو گیا رانے سلیمان دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی تن کبڈیاں اور بھائی شبیر جٹ ولوں 1000 ہوئے گا۔ آ گیا منڈا سردار مدثر ڈوگر۔ چل وی ڈوگرا، پا دے کبڈی۔ کہندا راہ دے وچ بیٹھی ہونی بولی آن کے، ڈوگرا وے ٹوکرا چکائیں آن کے۔ آ جاندا ای نچدا ٹپدا بھنگڑے پاؤندا۔ ویرے، پوائنٹ the کر گیا ہر بندے نوں قسم لگے، ایہنوں ڈوگر دی ریڈاں چنگیاں لگدیاں، اک واری ایمانداری نال تاڑی لاؤ۔ جناب مدثر ڈوگر آ جا، مدثر ڈوگر۔ ہیلو۔ مدثر ڈوگر اپنا انعام لے جا آن کے۔ Hello, hello. عظیم بھائی، ڈی جے عظیم، سیٹ کرو۔ Hello, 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 hello. جی، چل وی آ گیا ادھرلے بنے، قدیر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہا، ہار لگ گیا ای منڈا ادھرلے بنے۔ ایہہ چھوٹا لالا علی ظفر اے۔ آ صدقے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں قدیر کمبوہ دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ شکیل، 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 ادھر آ۔ ہاں جی، اگلی ریڈ تے منڈا کون آئے گا بھائی؟ یار مہربانی کرنی، رولا کلیئر کرو۔ صابا کمبوہ آئے گا، صابا کمبوہ، 45 اڈے والا۔ چل وی کمبوہا، پا دے کبڈی۔ آ گیا منڈا میدان دے وچ۔ اور دیکھاں گے، پورے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، دیکھاں گے۔ ہاں جی، ٹیکنیکل طریقے نال جناب استاد رانا شکیل صاحب، اوہناں دی وسل کے پوائنٹ ہو گیا صابر کمبوہ دے کھاتے، پوائنٹ ہو گیا صابے ہاں جی، کمبوہ دا۔ پوائنٹ ہو گیا جی صابا کمبوہ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ جب چودھری مساجد مختار جٹ ہوراں دی ساری سنگت دا، چودھری عمران جٹ، چودھری شبیر جٹ، چودھری عمر گجر صاحب، ساری سنگت دا بہت شکریہ۔ چل رہیا اے جی فائنل میچ اج دا، سپر فائنل، دھرتی 143 ڈوگراں دی، کل دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوماں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی، ایتھے پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنے نشتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، ڈھولیا ماہیا گیتاں دی۔ فائنل میچ کھیڈیا جا رہیا اے۔ ریڈ تے آ گیا جی ایس سمیں چھوٹا جابر 45 اڈے والا، شکیل کمنٹر دا پینڈو بولدا ہویا دھاوا۔ ایس سمیں ٹکر کیہدے نال ہوندی اے، کیہڑا لگدا ٹچ ماریا اور پوائنٹ ایس سمیں چھوٹا جابر جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ اک واری فیر کہندے چھوٹے جابر دے کھاتے۔ دوئے پاسے منڈا فیر اک واری میدان دے وچ کرائے گا۔ بلے بلے لالا قدیر کمو، پنڈ آ جی 45 اڈا، جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ تے تیرے ہتھ وچ دے چھڈے نی۔ لالا مدثر، اودھروں پیسے لے کے نا فیر ایدھر وی آ جانا۔ یار کبڈی بھائی مدر، کوچ کول سیف، لالا صاحب، یار آپاں سپورٹ مین آں، سپورٹ مین شپ دا مظاہرہ کریے آپاں۔ کبڈی دا مطلب پتا کی اے؟ کھیڈاں دا مطلب چنگیائی، بھلائی۔ تاں آہ جیہڑے اکٹھے بھرا ہوئے نا، ایہہ صرف کبڈی دی وجہ توں ہوئے آ۔ تے کبڈی دا مطلب اے چنگیائی، بھلائی، پیار، محبت۔ تے آہ لڑائی تھوڑی کرنی آپاں۔ آپاں لڑائی کرن گھروں نہیں آئے، آپاں کبڈی کھیڈن آئے آں۔ تاں مہربانی کرنی آ، کبڈی کرائیے آپاں۔ جیہڑا مین کم، اوہ مین کم تے ہو نہیں رہیا، جیہدے واسطے ایہناں کمیٹی نے خرچہ کیتا۔ اج جیہڑے پنجابی بھرا آئے نیں، نیند چھڈ کے اپنی تہاڈی چس لین آئے نیں، اوہناں نوں چس وکھاؤ یار۔ استاد صاحب جی، استاد جی۔ ایہہ ریکویسٹ اے تہاڈے اگے بھرا جی، آپاں تہاڈے اگے ریکویسٹ کر سکدے آں۔ کوچ صاحب، استاد صاحب جی۔ کبڈی استاد جی کراؤ مہربانی، ریفری صاحب وسل مارو، مہربانی کرے جی۔ کبڈی شروع کراؤ مہربانی، کبڈی رکنی نہیں چاہیدی جی۔ کبڈی پاؤن واسطے منڈا آ گیا لالا عرفان کمبوہ۔ چل بھئی چل۔ 45 اڈے والا۔ لالا عرفان کمبوہ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، ایہہ طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا، راجے کھیلے۔ ارے منڈے نے جداں بھج کے، بھج کے سٹیج تے آ۔ جانی آ، جانی بھرا آ جا یار، تاڑیاں مارو، ٹاپ the جاپھی آ منڈا جانی جٹ۔ جانی جٹ آ جا جناب، تیرے واسطے جناب انعامات ہونے، سٹیج تے آ جا۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے، آؤ صدقے، آ دیکھاں گے، دیکھاں گے ٹرائیاں پوریاں اودھرلے بنے جاپھی دیاں، پر اوہ جاندا ای قدیر کمبوہ پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے مانی راجا، مانی راجا کہ ساڈے کم نیں چپ کراؤنا، جو ہلا بہت مچاؤندے نیں، خار کھاندے نیں اندروں اندری، منہ تے جھوٹا پیار جتاؤندے نیں۔ جنہاں نے ماڑے ٹائم کدی حال نہیں پچھیا، جے اج چنگا ٹائم آیا، دیکھ اوہی جپھیاں پاؤندے نیں۔ جنہاں نے ماڑے ٹائم کدی حال نہیں پچھیا، جے چنگا ٹائم آیا، دیکھ اوہی جپھیاں پاؤندے نیں۔ راجا مانی انعام لوے سٹیج توں آ کے۔ دوئے پاسے آ دیکھ فیر بھانا سہوترا، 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 ڈوگر کتھے پھڑ ہوندا ویرے۔ ہاں، سردار مدثر ڈوگر۔ ڈوگر آ جا، پنڈ کپ ہو رہیا ویرے، سٹیج تے بھج گیا۔ پنڈ دا میچ آ، تاں سارے جیہڑے مہمان نیں، سارے لگدے پنڈ دے نیں۔ تاں اج سیالکوٹ سفر کر کے آئے نیں ایڈی دوروں۔ جناب سردار زاہد ڈوگر، فلاور ہاؤس فرام سیالکوٹ، جناب نال نال سردار بلال جی، نال نال سردار عظیم جی، آصف میرا بھائی، سو بہت مہربانی۔ دوئے پاسے، آہا، جٹ، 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 اے جٹ، شوٹر گڈی، بلے، لالا عرفان کمبوہ، چھوٹا جابر تے جانی جٹ بھج بھج صدقے۔ تاڑیاں مارو کبڈی واسطے یار اک واری۔ مارو تاڑیاں اک واری۔ آ جاندی شوٹر گڈی، پوائنٹ ہو گیا چھوٹے جابر دا۔ جابر آ جا توں وی۔ عرفان، آ جا پتر، ہسی جانا، ایدھر آ۔ آ جا، آ جا، کوئی گل نہیں۔ آ جا۔ ہاں جی، چل وی آ گیا اودھرلے بنے ریڈ تے منڈا۔ ہار دیکھاں گے عمر کمبوہ۔ آؤ جاندے پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا عمر کمبوہ دا۔ آ گیا رانا سلیمان، آ گیا۔ آ دیکھاں گے۔ آؤ ٹرائی کیتی اے جاپھی نے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں رانے سلیمان دے کھاتے۔ رانا سلیمان توں وی آ جا۔ رانا سلیمان آ جا بھرا، توں وی آ جا۔ آ جا ببر شیر رانا، توں وی آ جا بھائی، آ جا۔ پوائنٹ کہندے اک واری فیر لالے سلیمان دے کھاتے، لالا قدیر کمبوہ فیر اک واری۔ چل پئی لالا، لالا میدان دے وچ کرائے گا بلے بلے۔ میاں قدیر کتھے رہ گیا؟ میاں قدیر کھڑ گیا پنڈ 46 گیا بے صغیرا۔ میاں قدیر، تاں اک پاسے میاں قدیر، دوسرے پاسے قدیر کمبوہ آ۔ پوائنٹ ہویا جی لالے قدیر کمبوہ دے کھاتے، نمبر the وادھا۔ دوئے پاسے آ گیا مانی راجا۔ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتا۔ کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ ایہہ جٹ نے باہلے ریکارڈ پیدا کیتے آ۔ جٹ، جٹ، ایہہ سوٹے مار جٹ۔ پر پوائنٹ جی کتے؟ راجے مانی دا، پنڈ 388 قیصر دا شیر۔ ایدھر آ راجا مانی، سٹیج دا انعام جی۔ لگ جا اپنا۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب ساڈا ویرا نیلا گجر آف سعودیہ، ویلکم کراں گے جناب۔ اوہدے نال جنے وی اوہدے پروہنے آئے جناب، اوہناں نوں وی ویلکم کراں گے۔ اور جناب ساڈا ویرا شانی ڈوگر اور وقاص ڈوگر اور خالد جٹ، جناب طاہر ڈوگر، جناب اوہناں ولوں جناب اسیں نیلے گجر نوں جناب ویلکم کراں گے جناب۔ ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں، ست بسم اللہ، ویلکم جی۔ اوکے جی، اوکے جی، اوکے جی، اوکے جی، اوکے جی، اوکے جی۔ پوائنٹ۔ لو جی، ڈوگر کبڈی کلب 143 دے پوائنٹ نیں 21 اور لالا جابر کبڈی کلب 45 اڈے دے پوائنٹ نیں 15۔ اک واری مارو ہاں تاڑیاں ٹکا کے، مارو تاڑیاں اک واری ٹکا کے۔ لیاؤ جی، نیلے گجر صاحب نوں لیاؤ جی ایتھے ساڈے لاگے۔ بہت شکریہ جناب، شکریہ ادا کراں گے جناب ساڈی سٹیج تے جناب جنے وی ساڈے پروہنے بیٹھے آ جناب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ جناب۔ سوہنا سجیا ہویا گلدستہ جناب، ہر پھل دی وکھری وکھری واشنا، اپنی اپنی خوشبو ہے۔ جنے وی جناب ساڈے پروہنے بیٹھے آ جناب، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آئے۔ سارے پردھاناں دا، سارے جناب ساڈے جنے وی چیف گیسٹ جناب بنے آ، جناب تشریف لے کے آئے آ، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں کہ تسیں آئے تے میلے سج گئے نیں۔ بہت شکریہ جناب، جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، سارے پردھاناں دا بہت زیادہ شکریہ۔ آ گیا قدیر کمبوہ، چل پئی کمبوہا، سوہنیاں پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا، کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تے روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ تے ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، سٹار جگ تے۔ ایدھر رانا سلیمان۔ ایدھر دیکھنا پینا راجپوت تے جانی جٹ، جانی جٹ، جٹ، راجپوت، گٹ پھڑدا پیا جٹ، پچھے صدقے، پوائنٹ رانے سلیمان دا۔ ایدھر آ راجپوت، سٹیج تے آ جناب۔ اور عاصم میرا بھائی، عاصم میرا بھائی ایس ٹائم لیندا پیا پورا 28 دے کبڈی کپ دا۔ عاصم ڈوگر بھرا جی، سو بہت مہربانی، سو بہت زیادہ شکریہ۔ لالا عمر کمبوہ میدان دے وچ، کیتا فیر نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے کیہڑا منڈا کرائے گا؟ بلے بلے۔ ایس ٹائم راجا مانی، راجے مانی دی پیندی ریڈ کہ دل وی جے پڑھیا جاندا، دل وی جے پڑھیا جاندا، ہر بندہ ای پھڑیا جاندا، تے تینوں تیتھوں کھوہ لینا سی، تینوں تیتھوں کھوہ لینا سی، قسمت نال جے لڑیا جاندا، دل جے میرا پڑھیا جاندا، اللہ جاندا ہر بندہ ای پھڑیا جاندا۔ پوائنٹ اک واری فیر مانی راجے دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ جی، چل وی آ گیا، آ گیا فیر، آ گیا منڈا 143 ڈوگر کبڈی کلب ولوں، آ گیا سردار مدثر ڈوگر۔ چل وی ڈوگرا، آپ دیکھاں گے اودھرلے بنے جناب ٹیکنیکل طریقے نال استاد رانا شکیل صاحب 228 گابے، نارا ڈاڈا انٹرنیشنل میچ ریفری، اوہناں دا اشارہ کہ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اگلی ریڈ تے چل پئی لالا عرفان کمبوہ۔ چل پئی کمبوہا، سوہنیاں پنیاں سوہنے پٹ۔ ایدھر بئی دیکھاں گے زیاد ڈوگر کھڑا اک کنی تے، دوجی کنی تے کھڑا شاہد جٹ، اور 2 نمبر تے اک سائیڈ تے جانی جٹ، دوجی سائیڈ تے منڈا نمان جلندھری، جاپ لین تگڑی۔ او لگ گیا زیاد ڈوگر، سردار قاسم ڈوگر جی، دیکھنا، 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 پر نمبر ہو گیا چھوٹے جابر دا۔ پوائنٹ ہو گیا لالا جابر کبڈی کلب 45 اڈے دا، پوائنٹ ہو گیا استاد سیف سہوترے دی ٹیم دا۔ آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوہا، چل، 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 چل۔ اودھر دیکھاں گے جاپ لین تگڑی، کیہڑا کرے گا ٹرائیاں؟ ایہہ او کنی توں ٹرائی کیتی آ، پر او جاندے قدیر کمبوہ، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی۔ پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ دوجے پاسے پیندی فیر ریڈ میدان دے وچ۔ ہاں، آہ دیکھ، آہ دیکھ، آہ دیکھ، آہ ٹیکنیکاں، آہ آ کہندے پکا داء، ایہہ فیور جافی ایس ٹائم کرا گیا بلے بلے۔ سرا سواد اک آیا 43 والا فائنل۔ ایہہ پٹاکے آ زور دھکا، بلے سرا۔ تاڑیاں مارو یار کبڈی واسطے۔ ایدھر آ جلندھری بھرا میرے کول آ، نعمان جلندھری، کیتا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ لالا بلال کمبوہ کھڑ گیا کنی مل کے، بھانا سہوترا، لالا مجاہد کمبوہ، نال نال آ گیا میاں قدیر۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ ہاں، دیکھ دیکھ بلال کمبوہ، بھانا سہوترا، سہوترا بہریا، سہوترا بہریا، سیف سہوترا، طوطا پہلوان، سونی کمبوہ، بلے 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 بلے، جانی کمبوہ بھرا میرا، 45 اڈے والا جانی کمبوہ، عابد کمبوہ۔ آ چاچا عابد کمبوہ لیندا پیا پورا ٹھٹھ۔ سفیان راجہ آ، نال نال قادر میرا بائی، پنڈ 45، لیندے پئے پورا چس۔ تاں آ دیکھ دیکھ فیر جانی جٹ۔ صدقے جی او جٹا، پوائنٹ کتے جانی جٹ دے کھاتے۔ جی، پوائنٹ ہو گیا جانی جٹ دا، ٹاپ the جاپھی اور آؤن والے سمیاں دے وچ دھن دھن کرائے گا۔ بہت شکریہ۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے جناب سٹیج تے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ، سارے پردھاناں دا، سارے جنے وی ساڈے چیف گیسٹ بیٹھے آ، جناب ساڈے چیچے پروہنے، جناب سارے مہماناں دا بہت بہت زیادہ شکریہ کہ جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آئے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آ صدقے پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ دوواں جپھیاں دے۔ لو جی، جانی جٹ دے دو جپھے تے بھائی شبیر جٹ ولوں 1000 روپیہ۔ اور عمر کمبوہ جنیاں کبڈیاں کلیئر کرے، ہر کبڈی دے سٹیج تے آ جانا جی۔ ایدھرلے بنے دیکھاں گے، آ صدقے لاتا لاک، کرتے چکے جام زید ڈوگر نے۔ آ جا ڈوگرا، آ جا زید، آ جا، آ جا ببر شیرا، آ جا، آ جا، کوئی گل نہیں زید۔ جناب چودھری۔ اودھروں وی پرلی سائیڈ توں وی پیسے لینے آ۔ ساڈے جیہڑے ٹورنامنٹ دے آرگنائزر نیں اور مہمان وی نیں، چودھری شبیر جٹ، ہمیشہ ہی کبڈی نال وفاداری کیتی اے، تاں پنجابی ہون دا ثبوت دتا، پنجابی کلچر دے نال نال پنجابی کھیڈ پروموٹ کیتی اے، پنجابی مٹی نال پیار کیتا۔ شبیر جٹ جی، مظہر ڈوگر جی، عمر گجر جی، طارق نمبردار جی اور نال نال طاہر ڈوگر، چودھری انعام اللہ ڈوگر، بہت مہربانی سو، بہت بہت سارا شکریہ۔ لو جی، دسو جی پوائنٹ۔ لو جی، ڈوگر کبڈی کلب 143 دے پوائنٹ نیں 30 اور 45 اڈا لالا جابر کمبوہ کبڈی کلب دے پوائنٹ نیں 19۔ اک واری مارو تاڑیاں ٹکا کے 43 دیاں۔ اوہ کر لینے یار، ایداں نہیں کری دا ہوندا۔ مظہر ڈوگر، مظہر ڈوگر بھرا، ٹیماں سد لئیے لاگے؟ چلو ٹھیک اے، آ جاؤ بھائی، دوویں ٹیماں۔ ایتھے تھلے دینی آ ٹرافی کہ اتے دینی آ؟ میں کہندا کیمرے اتے لگے آ۔ ہیلو، آؤ جی۔ اور میرے جنے وی مہمان نیں، بھائی مساجد، بھائی شبیر، بھائی زاہد، ایہہ تقریباً تسیں وی لیٹ آئے، اسیں وی لیٹ آئے آں۔ مغرب ٹائم دے آ کے دو کیمرہ مین لگے نیں، سانوں دنیا بھر دے وچ وکھا رہے نیں نا، آپاں ضرور انعام دئیے دو کیمرہ میناں نوں۔ بھائی مساجد، جنے جوگے آپاں دوواں کیمرہ میناں نوں ضرور انعام دئیے۔ بھائی عمر گجر، بھائی شبیر، بھائی عمران، بھائی بلال، بھائی آصف ڈوگر ہوری، جنے جوگے آپاں اپنے کیمرہ مین ضرور انعام دئیے۔ سو بینتی اے، ایہہ سوشل میڈیا ہی اے جیہڑا سانوں اتھے تک لئی جا رہی اے۔ بھائی زاہد ڈوگر صاحب، بھائی مساجد ولوں جائے گا جی انعام دوناں کیمرہ مین لئی۔ بندے نوں دے دیو ٹرافی۔ ہاں جی، دوناں کیمرہ میناں تک انعام پہنچ گیا۔ سو لو you. بہت شکریہ میرے سارے مہماناں دا جیہڑے وی تشریف لے کے آئے نیں۔ بھائی راز صاحب، تسیں سیالکوٹ توں، ایہہ عید دا کر کے آئے کہ ساڈا کر کے آئے؟ میں عید دا کر کے۔ لو you, love you. اللہ پاک تہاڈا سفر وی جاندے وی قبول کرے۔ او ماشاءاللہ، کیا بات! اللہ پاک تہاڈے ایہہ جذبہ قبول کرے۔ بھائی مساجد، بھائی شبیر، ایہہ تاں ساڈے گھر دے بندے آ نا، جدوں مرضی، ایہہ تے ہر دھپ چھاں چ نال۔ تہاڈا ایڈی دوروں آؤنا ساڈے لئی فخر اے، مان اے۔ بھائی شبیر، بھائی عمر گجر، بھائی، ہاں، بھائی ٹک ٹاک سٹار وی نیں۔ ہاں، بسم اللہ۔ سیالکوٹی تے ویسے ای ساڈے نال فارورڈ اے۔ لو جی، آؤ جی، انعام دئیے ہن اج دا۔ بیسٹ ریڈر لالا ڈاکٹر عمر کمبوہ، تاڑیاں مارو جی، آؤ جی۔ اج the best دا وی آئے جی۔ لالا عمر کمبوہ، تاڑیاں مارو یار، بہت ساؤ جیہے سبھاء دا ایہہ کمبوہ آ، بہت ساؤ جیہا، سدھا جیہا، سلگ جیہا ساؤ آ ایہہ کمبوہ دا پت، بہت مٹھی دھیری ٹھنڈی جیہی کبڈی کھیڈدا اے۔ تاڑیاں مارو جی اک واری ڈاکٹر لالا عمر کمبوہ لئی۔ آ جا وی، اج the best دا وی آ جی ایہہ۔ بھائی عمران جٹ، بھائی شبیر جٹ صاحب اٹھو، تسیں ساڈے دستے مبارک نال دینا۔ بھائی عمران جٹ، بھائی شبیر جٹ۔ لے وی لالا عمر کمبوہ لئی تاڑیاں مارو یار، ایہہ آؤن والے سمیں دا بہت وڈا مال ہوؤ گا۔ اج the best دا وی اے لالا عمر کمبوہ۔ اور بیسٹ سٹاپر آئے گا جی جانی جٹ۔ جانی جٹ اے جی بیسٹ سٹاپر۔ چودھری عمر گجر صاحب اٹھو۔ عمر گجر۔ چودھری عمر گجر صاحب اٹھو، جانی، تاڑیاں مارو ایہہ۔ ایہہ جٹ بہت اوکھے اوکھے میچ کھیڈدا ہوندا۔ تاڑیاں مارو جٹ سارے رل کے، جانی جٹ۔ بابے جانے دا شاگرد اور نویں پیڑھی دے سٹاپراں دے وچ بہت زیادہ منگ اے اس کھڈاری دی۔ ہاں جی، دوئے پاسوں ریڈر آئے گا جی۔ تاں صاف ستھرا جی، غلط نہ بولیے تے صاحبہ کمبوہ آ جے۔ تاڑی مارو جی صاحبے کمبوہ لئی۔ صاحبے بھج گیا پت، بھج گیا صاحبے۔ کر لینے، کر۔ ہیلو، ہیلو۔ صابر کمبوہ کتھے؟ صابر کمبوہ آ جے۔ صابر کمبوہ آ جا۔ تاڑیاں یار، صابر کمبوہ تے لاگے آ گئے، میں اودھر نوں منہ کیتا، سوری صابر بھائی۔ تاڑیاں یار صابے دیاں مارو، صابے دیاں اک واری ٹکا کے تاڑیاں۔ شکیل، لاگے آ یار، ایتھے لگ رہیا میرے۔ جاپھی لالا مجاہد کمبوہ۔ لالا مجاہد کمبوہ آ جے۔ چھوٹا پرنس، چھوٹا لالا علی ظفر کمبوہ۔ مارو اک واری ٹکا کے تاڑیاں۔ مارو ہاں یار، ٹکا کے بندیاں نئیں تاڑیاں۔ مارو تاڑیاں اک واری۔ اس توں بعد، ہاں، اس توں بعد آئے گا سردار مدثر ڈوگر۔ ڈوگر آ جا۔ سردار مدثر ڈوگر وی آ جائے اس توں بعد۔ یار لگے ہو، لگے ہو۔ تاڑیاں مارو یار منڈیاں دیاں ٹکا کے اک واری یار۔ اس توں بعد آئے گا نمان جلندھری۔ مارو اک واری نمان جلندھری دیاں وی تاڑیاں مارو یار۔ نمان جلندھری وی آ جائے، اس توں بعد نمان جلندھری۔ او صدقے او جلندھری ببر شیرا۔ جلندھری آ جا۔ نمان جلندھری۔ دھیان نال، دھیان۔ اس توں بعد لو جی، اک واری تاڑیاں پنجابیو ٹکا کے مارو۔ ایہہ اوہ کلب آ جیہڑے کلب دے دو کہندے سلاگے سپوت ہوئے آ۔ بھائی ڈھول، اک منٹ، بھائی ڈھول، اک منٹ۔ تاڑیاں اک واری مارو یار ٹکا کے۔ لالہ جابر کمبوہ کبڈی کلب، سیکنڈ انعام، سیکنڈ پرائز، نوجوان لالہ صابر کمبوہ، نال نال کوچ سیف سہوترا، جابر کمبوہ کبڈی کلب، لالہ علی ظفر کمبوہ کبڈی کلب، نال نال ساڈے مہمانِ معظم جناب چوہدری زاہد ڈوگر، حال مقیم سیالکوٹ، اور نال نال میرے بھائی نیں جناب چوہدری شبیر جٹ جی، آصف ڈوگر جی، بہت مہربانی۔ بلال بھائی جی، بہت مہربانی۔ عظیم بھائی جی، سو تھینکس، بہت بہت مہربانی۔ سو گل کریے آپاں پہلے انعام دی، فرسٹ پرائز دی۔ اک واری تاڑیاں مارو پنڈ واسطے پہلاں۔ سردار مدثر ڈوگر میرا بھائی، اور نال نال کاشی بھرا کتھے رہ گئے؟ کاشی، لینی ٹرافی؟ Hello, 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 hello.